دھارن والا کسے میدان نہ ہردا۔ کہ ربا توں جنا دیندا اسیں کھا کے سوندے، کہ ربا توں جنا دیندا اسیں کھا کے سوندے، تیرا شکر ادا اسیں کردے آں۔ دن رات تیری آل تے آقا اسیں درود و سلام پڑھدے آں۔ کہ مولا ہور کسے در تے جانا نہیں، بس تیرے در دا ہی پلہ پھڑدے آں۔ پاکستان نوں تتی ہوا نہ لگے، دانش نال دعا ایہہ کردے آں۔ پاکستان نوں تتی ہوا نہ لگے، دانش نال دعا ایہہ کردے آں۔ کہ کوڈی نال پنجابیاں نوں عشق ڈاڈھا، جداں مکی دی روٹی نال مکھن تے ساگ دا اے۔ پنج دریاواں دی گود وچ ایہہ کھیڈ جنمی، پنجابی پتراں وانگ اس نوں پالدا اے۔ جتھے جا بہہ گئے اوتھے نال لے گئے، گدھا بھنگڑا شوق کمال دا اے۔ وچ پردیساں دے بنک تک لے، ہن ٹور پنجاب دا ٹھاٹھاں پیا ماردا اے، ہن ٹور پنجاب دا ٹھاٹھاں پیا ماردا اے۔ کہ پنجاں پانیاں نے جتھے جال بنھیا، اوس دھرتی دی ککھ وچوں میں جمیا۔ جتھے اگاؤندی ہے سونا نی زمین جٹیے، میں وی پت ہاں پنجاب دا شوقین جٹیے۔ ایہہ گوری چٹی، ایہدا رنگ سندوری اے، ایہہ میلی نہ کرے میرے پنجاب دی مٹی اے، میلی نہ کرے میرے پنجاب دی مٹی اے۔ سو لہندے پنجاب دے 43,563 پنڈاں دے وچوں اج دا جیہڑا کبڈی کپ اے، ایہہ کہندے 52 ملاں پور لہندے پنجاب دا اک منیا پرمنیا پرسدھ پنڈ اے۔ کبڈی دی دنیا دے وچ بہت وڈا نام اے 52 جیمے ملاں پور دا، جنہے وکھ وکھ سمیں تے کئی کبڈی دے سپر سٹار کھڈاری پیدا کیتے تے کبڈی دی جھولی پائے نیں۔ سو اج دیاں جیہڑیاں رونقاں، ایہہ کہندے 52 ملاں پور دے وچ لگیاں ہوئیاں آ، وڈا اکٹھ لگن جا رہیا اے۔ ساڈا بھرا کہندے لقمان رندھاوا، جیہدی یاد دے وچ اج دا جیہڑا وڈا کبڈی کپ کہندے کروایا جا رہیا اے، اوہدے بھراواں ولوں ایہہ شو میچ کھیڈیا جانا اے۔ 52 ملاں پور تے دوجے پاسے ٹیم 54 ڈھوٹیاں۔ اک پاسے ٹیم استاد عابد فوجی جی، استاد بشارت رندھاوا جی، اوہناں دی ٹیم آ۔ دوجے بنے ٹیم چودھری سفیان گل، 54 ڈھوٹیاں والے، اک دھاکڑ پروموٹر آ ساڈی کھیڈ کبڈی دا، اوہناں دی ٹیم آ۔ دوجے بنے نال کہندے زبیر گل، اوہناں دی ٹیم کھیڈے گی۔ ایہہ شو میچ کھیڈیا جانا آ۔ فیر اس توں بعد اوپن the match کھیڈیا جانا آ۔ رندھاوا کبڈی کلب 52 ملاں پور تے دوجے بنے ٹیم والا کبڈی کلب باٹھ چنن کے، دو چوٹی دیاں سرے دیاں ٹیماں درمیان اج دے اس کپ دا جیہڑا کہندے اوپن the match کھیڈیا جانا۔ ہن شو میچ کھیڈ دے میدان دے وچ شروع ہون جا رہیا اے۔ علی والے ورگے، انانی والے ورگے، عدیل راجے ورگے، عثمان کلو ورگے، عین کہندے سرے سرے دے کھڈاری پج گئے آ۔ اور ایدھر ساڈے لہندے پنجاب دے مہان بلارے، بہت وڈا نام کبڈی دے وچ، بھاجی اعجاز پارس جی، ایہہ مہان بلارے آ ساڈے لہندے پنجاب دے۔ ایہناں دیاں پائیاں ہوئیاں پیڑاں تے چل کے ساڈے ورگیاں نے وی بہت نام بنا لیا کبڈی دے وچ۔ ایہہ مہان اے جناب اعجاز پارس جی، اوہ وی ساڈے وچکار پجے نیں۔ جی آیاں نوں، ویلکم۔ ہن میچ دی شروعات آپاں کھیڈ دے میدان دے وچ ہون جا رہی اے۔ پہلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے شاہ زمان مانا، ایہہ کہندے رانے ابرار دا چنڈیا ہویا چیلا، جیہنے اگے ول ودھ کے ریڈ کھیڈ دے میدان دے وچ پا دتی اے۔ ایہہ پاکستان آرمی والا، پر موہرے چار منے پرمنے چوٹی دے، چارے دے چارے تیار ای اے تے چوہاں دے وچوں آہ ٹکر کہندے چوٹی دا جافی منیا پرمنیا، پر نمبر آہ کہندے شاہ زمان مانے نے اپنی ٹیم دے کھاتے اک چوٹی دا سرے the number جوڑیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے رندھاویاں دا فرحان رندھاوا ریڈ پاؤن لئی عین کہندے بالکل تیار بر تیار، گندواں سریر اے، ڈولے اتے ماں نے بنھی ہوئی سکھاں دی تویتڑی کہ میرے پت نوں کتے نظر نہ لگ جے۔ کہ عبادت کر، عبادت کرن دے نال گل بندی اے، کسے دی اج بندی، کسے دی کل بندی اے۔ آہ نمبر کہندے فرحان رندھاوے نے اپنی ٹیم دے کھاتے چوٹی دا نمبر اے، سرے the number جوڑیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آیا کہندے منڈا بلال جٹ، جیہنے اگے ول ودھ کے ریڈ کھیڈ دے میدان دے وچ پائی ہوئی آ، پر موہرے چار سرکاری سکول دے تھماں ورگے چارے دے چارے تیار آ کہ کر کے یاد گراں نوں ریڈر دیندے متھا ٹیک۔ جس جاپھی پکڑ بنائی، لاوے ریڈر دی اوہ بریک، جتھے ریڈاں پیندیاں پیندے دھرتی وچ شیک۔ ننگے پنڈے چمکدے، ساری دنیا رہی آ دیکھ۔ پھڑیا گٹ، وج گئی قینچی، پر امپائر دی وسل دا اشارہ کہ نمبر جاپھیاں دا، نمبر 52 جیوے ملاپور دا۔ آہ ریڈ پاؤن لئی کہندے تہاڈے اپنے پنڈ والا منڈا کہندے عثمان کلو، ایہہ نواں چڑھدی ریس the منڈا آ۔ ایہدی چرچا وی کہندے لہندے پنجاب دے کبڈی کپاں دے چھڑی ہوئی اے۔ ایہہ عثمان کلو نے اگے ول ودھ کے ریڈ پا دتی اے، پر موہرے چار 54 ڈھوٹیاں دے عین کہندے شعیب گل ورگے، بلال پرنس ورگے، علی والے ورگے۔ آہ ٹکر کہندے شعیب گل دے نال ہوئی تے پر نمبر آہ منڈا کہندے عثمان کلو اپنی ٹیم دے کھاتے اک نمبر دا وادھا کر گیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ کہندے منڈا بلال جٹ، اگے ول ودھ کے پائی ہوئی ریڈ۔ موہرے آیا منڈا کہندے عدیل راجہ، آہ کہندے راجے دے نال ہو گئی ٹکر، ہندیاں دے لاگے پھڑیا گٹ، پر نمبر منڈا کہندے ریڈر اپنی ٹیم دے کھاتے اک نمبر دا وادھا کر گیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے احد رندھاوا، اگے ول ودھیا ہویا ریڈ پاؤن لئی کھیڈ دے میدان وچ، پر موہرے چار چندو ورگے، علی بالے ورگے، بلال پرنس ورگے۔ آہ ٹکر کہندے پرنس دے نال ہو گئی۔ احد رندھاوے دی پائی ہوئی ریڈ کھیڈ دے میدان وچ، عین کہندے دھکا دے کے باہر کڈھن دی کوشش کیتی اے، پر نمبر کہندے آہ منڈا کہندے احد رندھاوا اپنی ٹیم دے کھاتے نمبر دا وادھا کر گیا اے۔ آہ کہندے بابے خالد والے دے شیر پت دی پے گئی ریڈ۔ ایہہ کہندے کھیڈ کبڈی دا ٹورنیڈو، باب رولے دی پئی ہوئی ریڈ۔ ایہہ نانی والے نے اگے ول ودھ کے ریڈ پائی ہوئی آ، چاہاں تے ہلا بولیا ہویا، چاہاں تے اٹیک کیتا، ہلکا پھل ورگا ماریا ٹچ تے نمبر کہندے 54 ڈھوٹیاں دی ٹیم دے کھاتے نمبر دا وادھا کر گیا اے۔ آہ ریڈ پاؤن لئی منڈا کہندے نبیل اگے ول ودھیا ہویا کھیڈ دے میدان وچ، عین کہندے پولے پولے پب دھردا ہویا، عین کہندے باہاں کھلاریاں ہوئیاں آ، پر ٹکر آیا منڈا کہندے شعیب گل، پھڑ گٹ لاؤندا ہویا قینچی، عین کہندے لگدا ہویا زور کھیڈ دے میدان وچ، پر منڈا آہ کہندے بھجیا تریا جا۔ پاکستان آرمی والا رانے براڑ دا چنڈیا ہویا چیلا، جیہنے اگے ول ودھ کے ریڈ پا دتی۔ شاہ زمان مانے دی پئی ہوئی ریڈ، عین کہندے منڈے دا گورا نشور رنگ اے، تھبے تھبے دے پٹ اے۔ آہ کہندے ہلکا پھل ورگا ماریا ٹچ تے نمبر کہندے 54 ڈھوٹیاں دی ٹیم دے کھاتے اک نمبر دا وادھا کردا ہویا کھیڈ دے میدان دے وچ۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے فرحان رندھاوا، اگے ول ودھ کے پائی ہوئی ریڈ کھیڈ دے میدان دے وچ کہ کوڈی وچ ریڈ کھری تاں پیندی جے پنڈے وچ پھرتی ہووے باز ورگی، اک ہتھاں دی پکڑ مضبوط ہووے۔ نہیں جد میچ دیکھن لئی ہے آن کھڑدی، سوہنی کھیڈ کبڈی چوہان یارا، جیہڑی پنجابیاں دے دلاں اتے راج۔ ودھ کے ڈک پاؤن دی ہمت کردا ہویا، ٹکر برابر دی۔ سماں بیت گیا کہ سماں بیتدا جاندا، زندگی گوتے کھاندی اے۔ اور راجے کھل اڑ گیا کُنڈا، دھڑکن ودھدی جاندی اے، دھڑکن ودھدی جاندی اے۔ آہ ریڈ پاؤن لئی کہندے عثمان کلو، آہ ٹچ کہندے پرنس دے نال ہویا اے، پر نمبر کہندے عثمان کلو نے لکھاں جے نمبر دا وادھا اپنی ٹیم دے کھاتے کر دتا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے بلال 54 ڈھوٹیاں والا، زبیر گل دا چہیتا، جیہنے اگے ول ودھ کے ریڈ پائی ہوئی اے۔ آہ ٹکر کہندے کھیڈ دے میدان وچ عین سینٹر لائن تے چلدا ہویا مقابلہ، بھر لیا لک، دھکا دے کے باہر کڈھن دی کوشش اے، پر امپائر دی وسل، نمبر جافیاں دا، نمبر کہندے 52 ملاں پور دی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ آ کہندے بھاری بھرکم جیہے سریر والے نے اگے ول ودھ کے ریڈ پا دتی اے۔ جد تردا نا تاں دھرتی نوں پتہ لگدا اے وی کوئی چیز تردی اے، کہ جد گبھرو پیر پٹدے تاں دھرتی ہلدی، دھرتی ہلدی۔ ایہہ کھیڈ طاقتاں دی، نال ہیگی وڈے دل دی۔ آہ کہندے پھڑیا ہویا گٹ، وجی ہوئی قینچی، لگدا ہویا زور۔ عین کھیڈ دے میدان وچ بلے، بلے، بلے! تاڑیاں مار دئیے میرے پنجابی ویریو۔ آہ منڈا کہندے پرنس جفا چوٹی دا، آہ سرے دا لا کے اپنی ٹیم دے کھاتے نمبر دا وادھا کر گیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ کہندے کھیڈ کبڈی دا ٹورنیڈو نانی بالا ودھیا کھیڈ دے میدان وچ۔ 8 چک پنج گراہیاں والا بابے خالد والے دے پت دی پئی ہوئی ریڈ۔ پورے چار مننے پرمننے، چارے دے چارے تیار آ تے جہاں دے وچوں دیکھاں گے اگے ول ودھ کے کون ڈک پائے گا نانی بالے نال۔ آیا کہندے کھیڈ دے میدان دے وچ اچے لمبے قد والا کھڈاری، عین کہندے ماریا ہویا دھکا۔ آہ منڈے نے کہندے دھکا دے کے باہر کڈھیا اے تے نمبر اپنی ٹیم دے کھاتے۔ عین کہندے بھاجی برابر دی موڑی اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے احد رندھاوا ودھیا ہویا کھیڈ دے میدان وچ۔ احد دی پئی ہوئی ریڈ۔ آہ ٹکر کہندے چندو دے نال، چندو نے بھری ہوئی بغل، وج گئی قینچی کھیڈ دے میدان وچ، لگدے ہوئے زور، وجدے ہوئے پمپ۔ عین کہندے ٹکر، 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 پر نمبر آہ چندو اپنی ٹیم دے کھاتے، 54 ڈھوٹیاں دی ٹیم دے کھاتے جوڑدا ہویا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آیا منڈا کہندے شاہ زمان مانا، پاکستان آرمی والا، 27 چک والے دی پئی ریڈ کھیڈ دے میدان دے وچ۔ اگے ول ودھ کے کہ پٹاں دے نال پٹ نیں کھیندے، ڈولیاں نوں جد ہتھ نئیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے آ۔ گج گج چوڑیاں چھاتیاں والے جد وچ میدانی بکھدے آ۔ آہ نمبر کہندے شاہ زمان مانے نے اپنی ٹیم دے کھاتے اک لکھاں جیہے نمبر دا وادھا کر دتا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے نبیل، 52 ملاں پور دی ٹیم دی طرفوں ریڈ پاؤن لئی ودھیا ہویا۔ آہ کہندے شعیب گل، پر نمبر کہندے نبیل اپنی ٹیم دے کھاتے لکھاں جیہے نمبر دا وادھا کر گیا کھیڈ دے میدان دے وچ ہی۔ اگلی ریڈ آہ کہندے بلال جٹ دی پئی ہوئی ریڈ۔ موہرے چار مننے پرمننے، چارے دے چارے تیار اے تے جہاں دے وچوں ٹکر اے۔ آہ ٹکر کہندے برابر دی، پھڑیا گٹ، آہ چھڈایا گٹ، پر منڈا کہندے مرزے دی بگی وانگوں ہوا بنیا تریا جاندا اے۔ نمبر اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے فرحان رندھاوا، رندھاوے پریوار دے ببر شیر دی پئی ہوئی ریڈ۔ موہرے علی بالے ورگے، بلال پرنس ورگے۔ آیا منڈا کہندے بلال پرنس، پر ٹیکنیکل پوائنٹ ریڈر نوں دتا گیا اے۔ بلال، پیار دے نال ماریا کر، پر پولیاں پولیاں ماریا کر۔ اور ریڈ پاؤن لئی کہندے ہنانی بالا ودھ گیا کھیڈ دے میدان دے وچ، پئی ہوئی ریڈ۔ بابے خالد بالے دے دو پت آ تے دوویں کبڈی والے پاسے لا دتے بابے خالد بالے نے۔ عین کہندے دل و جان توں کبڈی نال پیار کردا اے بابا خالد بالا۔ پر اودھر ٹکر دو ببر شیراں دے وچکار، بھری ہوئی بغل، وج گئی قینچی۔ آہ نمبر جافیاں دا، نمبر 52 ملاں پور دی ٹیم دے کھاتے، اک نمبر دا وادھا ہو گیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے عثمان کلو اگے ول ودھ چکیا ریڈ پاؤن لئی کھیڈ دے میدان دے وچ۔ کہ ہو جاندی دیوانی دنیا دی کھیڈ اتے، جد میدان وچ ریڈاں پاؤندا اے، نگاہ رکھدا شیر وانگوں جافیاں تے، چیتے وانگ دلیری دکھاؤندا اے۔ ایہہ کہندے چیتے وانگراں بھجدا اے عثمان کلو۔ لکھاں جیہے نمبر دا وادھا اپنی ٹیم دے کھاتے، نمبر دا وادھا کر گیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے بلال جٹ، عین کہندے پولے پولے پب دھردا ہویا چوہاں جافیاں تے ہلا بولیا کھیڈ دے میدان دے وچ۔ کہ پنڈاں وچ نئیں ہوندے مسئلے لاگ ڈاٹ تے چیکاں دے، پت جٹاں دے شوقی ہوندے بلٹ فورڈ تے جیپاں دے۔ آہ پت جٹاں دے شوقی ہوندے بلٹ فورڈ تے جیپاں دے۔ آہ کہندے جٹاں دے پت دی پائی ریڈ، پر موہریوں وی کہندے عین منیا پرمنیا چوٹی دا جافی، سرے دی ٹکر، پر نمبر بلال جٹ 54 ڈھوٹیاں دی ٹیم دے کھاتے نمبر دا وادھا کر گیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ کہندے اچے لمے قد والے کھڈاری اگے ول ودھ کے پا دتی اے۔ عین کہندے تھبے تھبے دے پاٹے اے، عین کہندے گج چوڑی چھاتی آ، ریڈ پئی ہوئی اے، پر آہ منڈا کہندے شعیب گل جفا نئیں لا سکیا۔ نمبر ریڈر دے کھاتے ہوندا ہویا۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے بلال جٹ اگے ول ودھیا ہویا کھیڈ دے میدان وچ۔ موہرے چار 52 ملانپور دے منے پرمنے چارے دے چارے تیار اے تے چوہاں دے وچوں دیکھاں گے اگے ول ودھ کے بلال نوں کون ڈک پائے گا، کیہدے نال ہوندی اے ٹکر۔ آہ کہندے 2 نمبر توں اگے ول ودھ کے نوجوان نے ڈک پاؤن دی ہمت کیتی، پر نمبر آہ کہندے بلال جٹ اپنی ٹیم دے کھاتے 1 نمبر دا وادھا کر گیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے احد رندھاوا، رندھاوے پریوار دا ببر شیر، جیہنے اگے ول ودھ کے پائی ہوئی اے۔ عین کہندے چھوٹی عمر دا وڈا کھڈاری اے، عین کہندے دلیری دے نال کھیڈدا اے، پر ٹکر آہ اے کہندے علی بالا، بابے خالد بالے دے پت نے عین کہندے چوٹی دا سرے دا جپھا لا کے اپنی ٹیم دے کھاتے نمبر دا وادھا کر دتا اے۔ اگلی ریڈ آہ کہندے 27 چک والے شاہ زمان مانے دی پائی ہوئی ریڈ کھیڈ دے میدان وچ۔ اگے ول ودھ کے عین کہندے منڈے دا سریر دیکھن جوگ اے، عین کہندے کلا کلا مسل گیت گاؤندا اے۔ اودھر ٹکر دو ببر شیراں دے وچکار، وجدیاں ہوئیاں دھولاں اور بھری ہوئی بگل، پر شاہ زمان مانے نے عین کہندے لاہ کے ماریا اے تے نمبر اپنی ٹیم دے کھاتے اک چوٹی دا اور سرے دا نمبر جوڑیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے نبیل، 52 ملانپور والا، اگے ول ودھ کے پائی ہوئی ریڈ اے کھیڈ دے میدان وچ۔ زبیر گل، چوہدری سفیان گل، 54 ڈھوٹیاں والے، اوہناں دے چار، چارے دے چارے تیار آ تے چوہاں دے وچوں آیا منڈا کہندے بلال پرنس، جیہدے نال ہو گئی ٹکر، وجی ہوئی قینچی، وجدے ہوئے پمپ، پر نمبر کہندے بلال پرنس نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ آہ گلاں کر کے ایہنوں پرنس کہیا جاندا اے۔ ایہنے جپھا چوٹی دا آہ سرے دا لایا کھیڈ دے میدان دے وچ۔ ایدھر ساڈے لہندے پنجاب دی کبڈی دے چوٹی دے کھڈاری جیہڑے اوہ پجدے جا رہے آ۔ عبید اللہ سنگھیڑا آ کہندے 53 سدھواں والا، جیہڑا کینیڈا دے وچ تگڑا کھیڈ کے آیا اے۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سہارا پراپرٹی کینیڈا کیلگری، اوہناں دی بدولت کینیڈا کھیڈ کے آیا اے۔ نال کہندے وقاص بسرے ورگے عین کہندے چوٹی چوٹی دے مل پج گئے کھیڈ دے میدان دے وچ۔ آہ ریڈ کہندے فرحان رندھاوے نے اگے ول ودھ کے پائی ہوئی اے۔ ڈبل ٹچ، سارا ٹبر ٹٹ ٹٹ پیندا اے کہ کیڑے پین گے، مرے گی سپ لڑ کے۔ او سجناں نوں، سجناں نوں دھوکھا دینیے۔ ڈبل ٹچ تے نمبر کہندے فرحان رندھاوا اپنی ٹیم دے کھاتے نمبر دا وادھا کر گیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ منڈا کہندے بلال جٹ، جٹ دی پئی ریڈ کھیڈ دے میدان دے وچ کہ اوکھے روکنے طوفان، پانی، نھیریاں، اوکھے روکنے کھڈاری سانھاں ورگے، اوکھا کجھ نہیں پریت بھٹے والیا۔ او چاہے تاں ہلا کے بندہ جگ دھر دے، او چاہے تاں ہلا کے بندہ جگ دھر دے۔ آہ ٹکر برابر دی، پر آہ منڈا نمبر جاپھیاں دا، سماں بیت گیا۔ نمبر جاپھیاں دا، منڈے نے پٹ تے ماری تھاپی تے انگل کھڑی کر دتی اے کہ نمبر ساڈی ٹیم دا۔ کہ بگی تتری تیار ہو کے نکلی تے نکلی نوں باز پے گیا۔ آہ پچھوں متھے تے ہتھ مار روئے گی، جڑاں چ جے کوئی جٹ بہہ گیا۔ آہ پچھوں متھے تے ہتھ مار روئے گی، جے جڑاں چ کوئی جٹ بہہ گیا۔ پر آہ منڈا کہندے ہتھاں دے وچوں نکل گیا اے۔ ایہہ منڈا عثمان کلو، عین کہندے انگل کھڑی اے کہ میں وی جٹ دا پت ہاں، ارجن ورگا نہیں، اکھاں بنھ کے تیر ٹکانے لا دوں گا، اکھاں بنھ کے تیر ٹکانے لا دوں گا۔ نمبر کہندے عثمان کلو نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ اگلی ریڈ پاؤن لئی اچے لمے قد والا کھڈاری آہ کہندے 54 ڈھوٹیاں والا بلال جٹ، بلال جٹ دی ٹکر آہ کہندے چوٹی دا جاپھی، منیا پرمنیا جاپھی، عین کہندے ڈھاہ کے ہک تے بہن والی گل۔ ہن گل اوکھی، ہن گل اوکھی، ہن گل اوکھی، ہن گل اوکھی۔ تاڑیاں توڑیاں مار دئیے میرے پنجابی ویریو۔ آہ منڈے نے کہندے جپھا چوٹی دا آہ سرے دا لا کے اپنی ٹیم دے کھاتے اک چوٹی the number دا وادھا کر دتا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ کہندے بھاری بھرکم جیہے سریر والا اگے ول ودھ کے پائی ہوئی اے۔ موہرے شعیب گل ورگے، علی بالے ورگے، ڈلٹو ورگے، چندو ورگے۔ آہ ٹکر کہندے چندو دے نال ہو گئی۔ ایہہ کہندے 27 چک والا چندو، پر منڈا عین کہندے دھکی تری جاندا اے اور نمبر اپنی ٹیم دے کھاتے اک سرے دا نمبر، چوٹی the number جوڑیا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آہ کہندے شاہ زمان مانا کہ بلیے بناں گے جھانجر تیری، نال نال تیرے ترنا، جاں متراں نے کوکا بننا، جاں بن جانا سرما، نہیں تے فیر پکے بن جانا اے۔ او گانی تیری دے بن کے، اج تینوں ٹکراں گے سجرے شریک تیرے بن کے۔ او اج تینوں ٹکراں گے سجرے شریک تیرے بن کے۔ جد تاڑی وجدی آپ مہارے، تاں پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں تے کوئی نام نہیں لیندا بھجیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی نام نہیں لیندا بھجیاں دا۔ نمبر کہندے عین جافیاں دے کھاتے۔ اگلی ریڈ پاؤن لئی آ کہندے احد رندھاوا، رندھاوے پریوار دا ببر شیر۔ آیا کہندے شویب گل، دو جٹاں دے پت بھڑ گئے کہ جٹ جہازاں دیاں چادراں ورگے، او بھڑدے پھرن میداناں چ، او بھڑدے پھرن میداناں چ۔ پر نمبر احد رندھاوے دا، نمبر 52 ملانپور دی ٹیم دے کھاتے۔ ہاں جی۔ ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اللہ دے اچے سچے ناں توں جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، وارث ہے، اور لاتعداد درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک تے، انہاں دی آل پاک تے۔ پنجاب پورے رب سوہنے دی دھرتی جنی بنائی ہوئی ہے۔ پورے رب سوہنے دی پوری دنیا دے وچ پنجاب اوہ دھرتی ہوئی ہے جیہڑی کسے انگ توں، کسے پکھوں کدے ہینی نہیں ہوئی۔ اوہ دھرتی جیہڑی پیراں فقیراں دی دھرتی، سادھوآں درویشاں دی دھرتی، سانھاں پہلواناں دی دھرتی، جودھیاں دی کوراں دی دھرتی، ایہہ اوہ بھاگاں والی دھرتی ہے جتھوں ہمیشہ ہی آپ مہارے اگن والیاں بوٹیاں وانگوں پریتاں، محبتاں انکھاں منکھاں ہوندیاں رہیاں۔ اج ساڈے پنجاب، لہندے پنجاب دے وچ ملانپور، 52 ملانپور اوہ چک ہے جتھے بہت زیادہ ٹیلنٹ ہے کبڈی دا۔ ایتھے دے واسی انکھاں منکھاں غیرتاں والے اور کبڈی دے حوالے نال اک اچا سچا ناں۔ اج اس پنڈ چ اچیچے طور تے اج دا میچ جیہڑا، میں تہانوں سکور دس دیواں، ڈھوٹیاں دے ہوئے آ 14 اور ملانپور دے 14 دونا 26۔ اس دھرتی نے ہمیشہ ہی ماں کھیڈ کبڈی دی جھولی وچ انملے ہیرے پائے۔ اک دا، دو دا، چونہہ دا ناں لین نال کم نہیں بندا۔ جنا اس پنڈ نے کبڈی دی سیوا کیتی ہے، جنے بندے گراؤنڈ چ نا، قسم لگے سب نوں، ملانپور دے ناں دی اک واری تاڑی مار دیو، اس پنڈ دے ناں دی تاڑی ہونی چاہیدی ہے۔ میں اج توں 20 سال پہلے جد کمنٹری شروع کیتی، فاروق چودھری بشارت رندھاوا میرا وڈا ویر ہے، اور ایہہ صرف کبڈی دے گراؤنڈ تک دا تعلق نہیں، ہر دھپ چھاں چ سجناں نال کھڑے ہون والے۔ بھاجی بشارت مینوں اس پنڈ وچ لے کے 20 سال پہلے اور اج تک سیوا دا موقع مل رہیا ہے۔ تہاڈیاں محبتاں دا شکریہ۔ اور ساڈے کبڈی جگت وچ اک ایسا ناں ملک ارشد فوجی، 208 والے ویرے، جنہاں آپ کبڈی تگڑی کھیڈی اور اج جتھے وی کبڈی ہووے، ملک ارشد فوجی صاحب نے پج کے پیار، پریتاں، محبتاں سانجھیاں کرنیاں ہوندیاں۔ انہاں دے نال ملک راشد صاحب، اوہ وی تشریف لے آیا۔ سواگت کردے آں بھاجی، جی آیاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں، کھڑے متھے کھلیاں باہاں، سارے 52 ملانپور ولوں تہانوں جی آیاں نوں۔ تسیں آپ میداناں دے لاڑے، اور ایہہ اوہ لوک آ جنہاں نوں کرسی دئیے، کہندے نہیں کرسی تے نہیں، اسیں گراؤنڈ چ آؤنا۔ انج ہی ہوندا بھاجی؟ ملک صاحب ہمیشہ جتھے وی میچ ہون، کہندے ملک صاحب اتے سٹیج تے، نہیں جی میں تاں گراؤنڈ چ دیکھنا، کیونکہ آپ گراؤنڈ دے لاڑے آ۔ جناب، اک واری فیر سواگت کردے آں کہ تسیں آ گئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ وڈیاں ٹیماں جیہڑیاں، اج دا جیہڑا میچ آ اوہدے حوالے نال اچیچے طور تے تہانوں دساں، تہاڈے اپنے چک دا اویس رندھاوا، نوجوان کھڈاری۔ اور ویرے، ایہہ نہیں وی ایتھے گل ایتھے ہو رہی اے، میں جتھے وی ہوندا، میریاں کمنٹریاں کڈھ کے دیکھ لو، میں کہندا ہوندا کسے چنگے گھر دی جم پل اے، چنگے ویلے گھڑی دی جم پل اے اویس رندھاوا۔ ایہدے باپو جی چوہدری خادم حسین رندھاوا صاحب، اوہناں دی ایہہ محبت اے، اوہناں نے انج دی سکھیا دتی اے، انج دی تربیت کیتی اے اپنے جواک دی، اپنے بیٹے دی، کہ مان اے ایس بیٹے تے۔ جناب چوہدری خادم حسین رندھاوا صاحب، تہاڈیاں محبتاں دا وی بہت زیادہ شکریہ۔ میرے لئی وشیش طور تے انعام پجیا، اوس حوصلہ افزائی دا وی بہت زیادہ شکریہ۔ چوہدری خادم حسین رندھاوا دے شیر پت دا اج ہونڈا 125 دے نال مان سنمان اے۔ چوہدری حسیب اعظم سندھو، USA والے، جھوٹا کبڈی پروموٹر اے ساڈا ویر چوہدری حسیب اعظم سندھو۔ بسم اللہ جناب۔ چوہدری شانا جٹ جی، سواگت کردے آں۔ ساڈے ایدھر جنی وی کبڈی ہوندی، چوہدری شانے جٹ توں بنا ہوندی نہیں۔ ملک ارشد فوجی صاحب، ملک عبدالسلام 208 والے، اوہ وی تشریف لے آئے۔ ملک صاحب، سواگت کردے آں۔ ملک عبدالسلام 208 والے، ملک ارشد فوجی، ملک راشد جی، چوہدری شانا جٹ جی، سواگت کردے آں تہاڈی ساری سنگت دا۔ ست بسم اللہ، دھن بھاگ۔ چوہدری حسیب اعظم سندھو دی گل کر رہیا سی میں کہ چوہدری خادم حسین رندھاوا، اوہدے پت دا اج ہونڈا 125 نال مان سنمان جھوٹے نال جناب چوہدری حسیب اعظم سندھو صاحب ولوں۔ جناب ساڈے چوہدری حسیب اعظم سندھو USA والے، اوہناں ہمیشہ ہی ساڈے نال بہت زیادہ پیار کیتا اے اور اج ساڈے اس سوہنے کھڈاری، سٹار کھڈاری دا ستکار کرنے لئی چوہدری حسیب اعظم سندھو صاحب ولوں ہونڈا 125 دے نال مان سنمان ہوؤگا۔ اسیں بہت زیادہ شکریہ ادا کردے ہاں چوہدری حسیب اعظم سندھو صاحب دا۔ چوہدری حاجی بلال رندھاوا، کنگڈم آف سعودی عربیہ، سعودی عربیہ والے حاجی بلال رندھاوا صاحب دا وی بہت زیادہ شکریہ، جنہاں نے اس ایونٹ واسطے محبتاں پریتاں سانجھیاں کیتیاں، کیونکہ ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوآں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھوں پارس کیہنے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ ایہہ دھرتی پیار پریتاں دی۔ چوہدری خادم حسین رندھاوا صاحب ولوں میرے لئی انعام پجیا، محبتاں دا بہت زیادہ شکریہ چوہدری خادم حسین رندھاوا صاحب۔ اج اوہناں دے صاحبزادے اویس رندھاوے دا ہونڈا 125 دے نال مان سنمان، چوہدری حسیب اعظم سندھو USA والے۔ ساڈے لہندے پنجاب دی جنی وی کبڈی ہوندی اے، جتھے وی ایونٹ ہوندے آ، چوہدری حسیب اعظم سندھو صاحب اپنا پورا حصہ پیار پریتاں کردے۔ لقمان رندھاوا۔ ہائے ہائے۔ کہندے نا، بندہ جیکر جینا سکھ لے، مر کے وی نہیں مردا۔ چوہدری وارث جٹ، چوہدری شانا جٹ، علی رضا صاحب جڑانوالے جناب، بہت زیادہ محبتاں، میرے لئی انعام پجیا، بہت زیادہ شکریہ۔ کہندے بندہ جیکر جینا سکھ لے، مر کے وی نہیں مردا۔ سب نے مر جانا اے اوڑک، مریاں باجھ نہیں سردا۔ جس جینا تاں بے جس مرنا، وڈے آکھ گئے نیں، وڈیاں وڈیاں کلگیاں والے جا قبراں وچ پئے نیں۔ جناب لقمان رندھاوا ساڈا اوہ بھائی ساتھوں وکھ ہویا۔ ویرے، ایہہ سانوں اک سبق اے، ساڈے واسطے سبق اے۔ گئے نبی تاں رسول ایہو دس وے، ایہہ میلہ وچھڑ کے رہنا، نہ نونہہ رہنی تاں نہ سس وے، ایہہ میلہ وچھڑ کے رہنا۔ ٹر گئے ایتھوں باغ دے مالی، محل حویلیاں کر کے خالی، بسترا توں وی تاں حیاتی والا کس وے، ایہہ میلہ وچھڑ کے رہنا۔ گئے نبی تاں رسول ایہو دس وے۔ لقمان رندھاوا ساڈے مناں وچ وسدا رہنا، ساڈیاں اکھاں توں پروکھا ہویا، پر سدا ہی ساڈے من وچ وسدا رہنا۔ بہت ساؤ سبھا والا سوہنا کھڈاری سیگا۔ اس دھرتی نوں رب سوہنے اگے دعا اے، ایہہ دھرتی تے ہور انملے ہیرے جیہڑے آ کبڈی دے، جیویں لقمان رندھاوا سیگا، ایہو جیہے ہور کھڈاری پیدا ہوندے رہن، جیہڑے عاصم مولا، حافظ عاصم، خالد پہلوان، عثمان بشیر کالا، ایہہ عبدالعزیز طوطا، اس دھرتی نے اینے کھڈاری پیدا کیتے آ ملاں پوریاں نے۔ میں کہندا ہندا نا، ایہہ امبرسریے جٹ جیہڑے، ایہناں دے جیہڑے چک ہیگے ایدھر والے ماجھے والے جٹاں دے، ایہناں کبڈی نوں ہمیشہ بہت ستکار دتا۔ آہ دیکھ ذرا، اپنے توں اوہ ڈبل بھائی ڈک تا بائی، تاڑی توڑی تاں بندی آ نا، سارے تاڑی مارو ویرے ذرا، تاڑی تاں ویرے بندی نا۔ ایہہ تاں محبتاں سانجھیاں کرو سارے ویرے۔ ضروری نہیں ہندا لین دین نال ای ہندا ایہہ پیار پریتاں۔ تسیں جنا اپنی سانجھ پاؤندے آ، اونا کھڈاری دا سیر سر لہو ودھدا ہندا۔ جناب چودھری شاہناز جٹ جی، بہت زیادہ شکریہ۔ چودھری وارث جٹ جی، علی رضا بھائی جڑانوالے توں سواگتم۔ اور ساڈے کبڈی دے میداناں دی شروع توں جان، پہلے کھیڈ کے، ہن ویسے کبڈی دی شان، ملک ارشد فوجی 208، ملک عبدالسلام صاحب، ملک راشد صاحب، تہاڈا وی سواگت کردے آں۔ اور تہاڈے اچیچے طور تے بہت زیادہ شکریہ چودھری حسیب اعظم سندھو صاحب، USA والے۔ ایہہ ساڈا سندھو جیہڑا امریکہ چ وسدا اے، ایہنے ساڈے لہندے پنجاب دی کبڈی نال بہت زیادہ پیار اے چودھری حسیب اعظم سندھو صاحب دا۔ جناب، اج اوہناں ولوں جھوٹا ہونڈا 125 جیہڑا اوہ اویس رندھاوے دا مان سنمان ہونا۔ چودھری خادم حسین رندھاوے دا صاحبزادہ، کہ جڈا سوہنا کھڈاری اے، اوڈا ساؤ سبھا اے منڈے دا، اویس رندھاوے دا۔ ویرے، وڈیاں ٹیماں آ جاؤ۔ فوجی عابد صاحب، ریکویسٹ اے تہاڈے اگے، ٹیماں ٹائم نال لیاؤ۔ ساڈا سٹیج سج گیا، پردھان جی ساڈے آ گئے آ۔ میں دیکھ رہیا تے چودھری شاہناز جٹ ہونی، چودھری وارث جٹ ہونی، علی رضا بھائی جڑانوالے توں، ملک ارشد فوجی 208، ملک عبدالسلام 208 توں، ملک راشد صاحب 208 توں سواگت کردے آں۔ اور ساڈا اک بہت سوہنا بھائی سعودیہ توں لائیو، چودھری حاجی بلال رندھاوا سعودی عربیہ والے، جناب اوہ وی لائیو، اوہناں محبتاں سانجھیاں کیتیاں اس ایونٹ لئی۔ بہت بہت زیادہ شکریہ ایہناں سارے ویراں دا۔ اور وڈیاں ٹیماں جیہڑیاں ویرے دونے کلب گراؤنڈ دے وچ آ جاؤ۔ والا کبڈی کلب، چودھری یامین والا، باڑ چیمبے چننکے، جنہاں دا جھوٹا کبڈی پروموٹر چودھری اختر حسین دھنوآ، اور والا کبڈی کلب دے موہرے کلب ہیگی آ رندھاوا کبڈی کلب۔ رندھاویاں نے ہمیشہ سرا کرایا۔ کہندے نا، نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کوڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ ایتھے ماواں شیرے پالدیاں، ددھ مکھناں لسیاں نال۔ ایتھے گبھرو اڈی ماردے، آؤندے دھرتی وچ بھچال۔ ایتھے اچے شملے سراں تے، ایتھے سجدی ہے سرداری۔ نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کوڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ ایہہ ساڈے لہندے پنجاب دی کبڈی جیہڑی ویرے، اج ساڈا لہندے پنجاب دی کبڈی جیہڑی اے، ساڈے پروموٹراں دے سر سہرے اے۔ جیویں اج دے ساڈے پروموٹر آ چودھری حسیب اعظم سندھو صاحب امریکہ والے، جنہاں ولوں جھوٹا 125 جیہڑا اے، اوہ مان سنمان ستکار کیتا جانا اویس دا۔ ویرے، حق ایہی اے، جیہدے کول جو ہیگا، آپاں جے اس بھکھاں مارے، دکھاں مارے، آپو دھاپی دے دور دے وچ اپنا پنجاب، اپنی پنجابیت بچاؤنی آ، تاں آپاں کبڈی نوں پروموٹ کرنا پینا۔ ساڈے NRI ویرے جیہڑے آ، اوہناں دا وڈا یوگدان اے، اور ساڈے لہندے پنجاب دے جیہڑے جھوٹے کبڈی پروموٹر آ، اوہناں دی سانجھ دے نال ایس واری وی 2026 دا جیہڑا کینیڈا کبڈی سیزن اے، اوہدے وچ سانجھا پنجاب کبڈی کلب، سانجھا پنجاب کبڈی کلب، جناب حاجی خورشید عالم سندھو صاحب سرپرست اعلیٰ اور چودھری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, جھوٹا کبڈی پروموٹر، جناب پریزیڈنٹ سانجھا پنجاب کبڈی کلب، اوہناں نال چودھری محبوب عالم سندھو صاحب اور چودھری کامران منڈ ہوناں دا ایہہ کلب۔ پہلی واری انج ہویا ویرے، جنہاں نوں کبڈی دا پتہ، اوہناں نال جانکاری سانجھی کراں۔ ملک ارشد صاحب، پہلی واری ہویا کہ کسے پاکستانی نے کینیڈا دے وچ کلب رجسٹر کرایا۔ پہلی واری ہویا۔ بڑے سالاں توں آپاں دیکھدے آں، استاد امین جٹ جہانیاں والا، تہاڈے توں بہتا کیہنوں پتہ ہونا۔ اس توں بعد غلام عباس بٹ ہونی، نوید گجر پھراہلے والے ہونی، اور پاکستان دا چودھری استاد اشتیاق والے ہونی۔ کوئی کھڈاری ایسا نہیں جیہنے کینیڈا جا کے چنگے سٹار کھڈاریاں نہیں کھیڈیا۔ پر جد دے استاد امین، اللہ جنتاں چ گھر کرے، استاد امین جٹ جہانیاں والا، اوہناں توں لے کے اج تک حاجی خورشید عالم سندھو صاحب پچھلے 35-40 سال توں کبڈی the promotion لئی، ودھا لئی کینیڈا دے وچ کم کر رہے۔ اور پہلی واری انج ہویا کہ کینیڈا دے وچ کسے پنجابی نے، لہندے پنجاب دے، چڑھدے پنجاب دے پنجابی تاں بہت کلباں والے آ، لہندے پنجاب دے پنجابی نے پہلی واری کوئی کلب رجسٹر کرایا، سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو صاحب سرپرست اعلیٰ اور the king of Calgary Chaudhry عرفان اکرم وڑائچ پریزیڈنٹ، چودھری محبوب عالم سندھو صاحب اور اوہناں دے نال چودھری کامران مان۔ صاحب۔ اور انشاءاللہ پچھلے سال اسیں کینیڈا جد گئے سی، اوس ویلے وی ساڈے ملاں پور دے دو تن ساڈے ببر شیراں دے ناں سی وچ۔ چلو جو ہویا، ایس سال انشاءاللہ تسیں دیکھو گے کہ سانجھا پنجاب دے جھنڈے ہیٹھ اللہ دے حکم نال، اللہ پاک خیر سکھ رکھے، ایس علاقے دا جیہڑا وی سٹار کھڈاری انشاءاللہ ساڈے نال ہی تے شانا جٹ جی کینیڈا جاؤ گے انشاءاللہ، اللہ دے حکم نال۔ ٹیماں آ جاؤ جی، فوجی عابد صاحب اور استاد یامین والا صاحب، ٹیماں لے کے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ چودھری یامین والا صاحب، ٹیماں لے کے آ جاؤ جی۔ چودھری اختر حسین دھنوہ، جیہڑے اس کلب دے اونر اے، انشاءاللہ اوہناں دیاں محبتاں دے نال آپاں دیکھاں گے کہ اذان والا جیہڑا رچمنڈ کبڈی کلب ولوں چودھری ظہیر ماہل، جسونت سنگھ باسی، سکھ پڈھیر، ایہناں ولوں جسونت باسی ہونی، اربن کوسٹ والے راجن باسی، گورو باسی، اوہناں ولوں 3 سال دے سیزن اے کینیڈا دے وچ۔ اور انشاءاللہ ہن تسیں دیکھو گے آؤن والے سمیں چ ہور ساڈے کھڈاری جیہڑے آ کینیڈا سیزن چ تہانوں نظر آؤن گے۔ اج جناب چودھری حسیب اعظم سندھو صاحب دا اچیچے طور تے اسیں بہت زیادہ شکریہ ادا کردے ہاں، جنہاں ولوں جھوٹا 125 ہونڈا جیہڑا اج دتا جانا اے جناب اویس رندھاوے نوں۔ ساڈے بہت ہی پیارے کوچ، ساڈے کبڈی دے ایوارڈ یافتہ کوچ چودھری ظفر عباس صاحب اج اچیچے طور تے ساڈے نال آئے ہوئے آ۔ چودھری ظفر عباس جنہاں بہت تگڑی کوچنگ ہمیشہ کبڈی دے وچ کیتی اے، ایوارڈ یافتہ کوچ جناب اج اچیچے طور تے ساڈے نال آئے ہوئے۔ چودھری ظفر عباس صاحب، اسیں بہت زیادہ شکریہ ادا کردے اوہناں دا وی، کبڈی واسطے اوہناں دا بہت زیادہ دین اے، بہت دان اے، بہت زیادہ محنت اے، پڑھے لکھے کوچ، ایوارڈ یافتہ کوچ چودھری ظفر عباس صاحب، بہت زیادہ شکریہ۔ ٹیماں ویرے وڈیاں اج۔ جناب چودھری شانا جٹ جی، محبتاں تہاڈیاں، بہت زیادہ شکریہ۔ چودھری وارث علی صاحب، جناب بہت زیادہ شکریہ ویراں دا، محبتاں دا۔ اور ساڈے کبڈی دے من شان کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہونے آں۔ ملک ارشد فوجی اپنے ویلے دے سٹار کھڈاری اور کبڈی نال محبت پیار پریت دا ایہہ لیول ہیگا کہ جد وی کبڈی والیاں نوں کسے وی انگوں پکھوں کس طرح دی لوڑ ہوئی اے، جناب ملک ارشد فوجی صاحب آف 208 ہمیشہ پجے۔ اوہناں دے نال ملک عبدالسلام صاحب، ملک راشد صاحب، رانا منظور حسین ملاں پور والے، اوہناں دا وی بہت زیادہ شکریہ۔ جناب ٹیماں آ جاؤ جی، وڈیاں دونے ٹیماں آ جاؤ۔ چودھری آمین والا صاحب آ جاؤ ٹیم لے کے۔ چودھری سمیع اللہ رندھاوا صاحب، سردار عابد ڈوگر سعودی عرب والے، عاصم بھٹی صاحب، ذیشان کلو جی، عبدالغفور صاحب، عبدالغفور رندھاوا صاحب، جمشید رندھاوا صاحب، اوہناں دا وی بہت زیادہ شکریہ۔ جناب وڈیاں ٹیماں دونے تیار ہو کے گراؤنڈ دے وچ چھیتی توں چھیتی آ جاؤ ویرے۔ ٹائم 6 وج کے 10 منٹ ہو گئے آ۔ ایہہ دیکھ لو کہ وڈا میچ پورا ہونا۔ حسنین طیب راجہ نویں پیڑھی دے وچوں اوہ کھڈاری اے جیہنوں بھائی ساڈے سارے انٹرنیشنل کبڈی پروموٹر جیہڑے آ بہت زیادہ پیار کردے آ، بہت ستکار کردے آ، کیونکہ رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال، ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال، راجے کھیلے مہر سائیں دی، پا دیندی ہر سدھی چال۔ ہاں، 28 پوائنٹ ہیگے جی جھوٹیاں دے، 39 پوائنٹ ملاں پور جت گئی جی۔ آ جی فوجی عابد صاحب، تاڑیاں نال بھائی ذرا سواگت کرو سارے رل کے ذرا۔ آؤ ملاں پوریے شیر آئے، راجہ حسنین طیب ایس ویلے میدان دے وچ ویرے ٹاپ the کھڈاری۔ فخر نوں میں دیکھ رہیا ابو سفیان رندھاوا اور اوہ منڈا اج اویس رندھاوا، جیہدا اج ہونڈا 125 نال مان سنمان اے، غلام فرید، وقاص بصرہ اور انٹرنیشنل کبڈی سٹار عقیل انصاری جناب ایس ویلے اور عدیل راجہ جناب ایس ویلے۔ عبیداللہ سنگھیڑا ساڈا سپر سٹار کھڈاری، رچمنڈ کبڈی کلب، کینیڈا کبڈی سیزن کھیڈن والا باؤ چٹیانہ جی، ویلکم۔ جناب ایہناں سارے سٹار کھڈاریاں دا سواگت کردے آں۔ گراؤنڈ دے وچ ملاں پور دی ٹیم آ گئی میدان دے وچ۔ کہ آ گئے وچ میدانِ گبھرو، اپنے پنڈے چھنڈ کے، تے ماہواں پت جوان نے کیتے، سو سو صدقے ونڈ کے۔ جپھا لاؤندے کدھرے بندہ سر توں کڈھ کے مارن، ریڈاں اتے ریڈاں پاؤندے وچ میدانے منڈ کے۔ راجہ حسنین طیب ایس ویلے ساڈا سپر سٹار کھڈاری، رب سوہنا بری نظر توں بچاوے، ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے، گروآں دا شملہ اچا رکھے رب سوہنا۔ جناب ابو سفیان رندھاوا اور آپاں دے غلام فرید اویس رندھاوا، ایہہ بھاگاں والا پت، سلگ سپوت، جیہدا کر کے باپو جی دی پگ دا شملہ اچا ہویا۔ رب ساریاں نوں ایہو جیہے پت دیوے جیہڑے سلگ ہون۔ عثمان کلو ورگے کھڈاری۔ ایس ویلے میدان پورا سج گیا ویرے۔ وقاص بسرا، راجہ حسنین طیب اور آپاں دیکھ رہے آں عقیل انصاری، اوہ کھڈاری آ جیہنے پچھلے سال کینیڈا کبڈی سیزن دے وچ سرا کرایا۔ چوہدری سمیع اللہ رندھاوا صاحب تشریف لے کے آ رہے آ۔ سردار عابد ڈوگر صاحب، چوہدری یامین والا آ گئے جی، علی رضا والا کبڈی کلب، تاڑیاں مارو۔ چوہدری اختر حسین دھنوآ، اوہناں دی کلب ایس ویلے میدان دے وچ۔ چوہدری اختر حسین دھنوآ، اک جھوٹا کبڈی پروموٹر، لکھاں روپیہ کبڈی تے خرچنے والا، پلہ خرچنے والا، اوہدی کلب علی رضا والا آ۔ گلریز والا آ گیا، علی سمرا آ گیا، نوید جٹ گھیالے والا آ گیا، توحید والا آ گیا۔ لو جی، سیٹ تگڑا جوڑ کے آ گئے میدان دے وچ چوہدری یامین والا صاحب۔ ایس ویلے چوہدری اختر حسین دھنوآ دی کلب میدان دے وچ۔ احسان والا کتھے رہ گیا؟ آ آیا اے۔ ایہہ وی رچمنڈ کبڈی کلب دا سپر سٹار کھڈاری۔ جسونت سنگھ باسی، اربن کوسٹ والے راجن باسی، گورو باسی ہونی مان کردے، سکھ بھنڈیر، سٹیو دلے، چوہدری ظہیر ماہل، کینکس بلڈنگ سپلائز اور اوہناں دے نال ساڈے حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز، کیلگری، کینیڈا۔ رب سوہنا سکھ رکھے، جیہڑے 35 سال توں کبڈی دے ودھا لئی کم کر رہے آ اور ایس واری پہلی واری کوئی پاکستانی جیہڑا اوہنے کلب رجسٹر کرایا، سانجھا پنجاب کبڈی کلب۔ جناب فیض رسول، فیض رسول، فیض رسول کتھے آ بھائی؟ چوہدری سمیع اللہ رندھاوا صاحب، رندھاویاں دا سلگ سپوت، اس پنڈ دی جان، شان، نیکٹا اسلام آباد والے جناب چوہدری سمیع اللہ رندھاوا صاحب، سردار عابد ڈوگر صاحب سعودی عرب والے، محترم عاصم بھٹی صاحب، چوہدری ذیشان کلو صاحب، چوہدری عبدالغفور رندھاوا صاحب، چوہدری جمشید رندھاوا صاحب، چوہدری سمیع اللہ رندھاوا۔ بھائی، جد وی ایتھے کوئی وی کپ ہوندا، کوئی وی ایتھے کبڈی دے حوالے نال خدمات ہوندیاں، چوہدری سمیع اللہ سندھو، سمیع اللہ رندھاوا صاحب ہمیشہ محبت پیار کرنے والے۔ چوہدری سمیع اللہ رندھاوا نام ہی کافی ہے کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہوندے آں۔ چوہدری سمیع اللہ رندھاوا صاحب، سردار عابد ڈوگر سعودی عرب والے، محترم عاصم بھٹی صاحب، چوہدری ذیشان کلو، چوہدری عبدالغفور رندھاوا صاحب اور چوہدری جمشید رندھاوا۔ لے وی پت، باہر ہو جاؤ ہن سارے۔ چلو بیٹا، چلو۔ باہر ہو جاؤ پت۔ لو جی، میچ کراؤ جی سٹارٹ ذرا۔ اسیں اچیچے طور تے جی آیاں نوں آکھدے آں، دل دیاں ڈونگھیاں تھاواں توں، کھڑے متھے، کھلیاں باہاں۔ چوہدری سمیع اللہ رندھاوا صاحب، نیکٹا اسلام آباد والے، رندھاویاں دی پگ، رندھاویاں دی جان، رندھاویاں دی شان، رندھاویاں دے وچوں اک سر کڈھویں چندرا، چوہدری سمیع اللہ رندھاوا صاحب، نیکٹا اسلام آباد والے، سردار عابد ڈوگر صاحب سعودی عرب والے، اور محترم عاصم بھٹی صاحب، چوہدری ذیشان کلو صاحب، چوہدری عبدالغفور رندھاوا صاحب، چوہدری جمشید رندھاوا صاحب۔ آ یار، کسے دی موٹر سائیکل دی چابی گواچی اے، آ کے اپنے عثمان بھائی کول لے لوے آ کے۔ جناب، ساڈے بہت ہی ستکار یوگ مہمان چوہدری سمیع اللہ رندھاوا صاحب نے آ کے ایہہ جیہڑا گلدستہ بنیا ہویا، اوہ چ وادھا کیتا۔ جناب فوجی ملک ارشد صاحب، ملک عبدالسلام صاحب، ملک راشد صاحب 208 توں سواگت کردے نیں۔ جی آیاں نوں جناب سارے ویراں دا۔ جناب ملک ارشد فوجی صاحب ولوں 5000 دا انعام، حوصلہ افزائی دا بہت بہت زیادہ شکریہ۔ ملک ارشد فوجی، محبتاں دا، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ۔ ملک ارشد فوجی صاحب ولوں 5000 روپے دا انعام، حوصلہ افزائی پجی ہے۔ ملک صاحب، محبتاں دا شکریہ۔ کہندے نا، دانشمند پچھان کریندے تے عامہ سار نہ کائی، لکڑ ہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ جناب چوہدری سمیع اللہ رندھاوا صاحب ولوں وی وڈے انعام، محبتاں دا شکریہ۔ لو جی، میچ بھائی شروع کراؤ۔ چوہدری حسیب اعظم سندھو صاحب۔ چوہدری حسیب اعظم سندھو صاحب امریکہ والے، اسیں اوہناں دا بہت زیادہ شکریہ ادا کردے۔ ہیلو۔ چودھری آصف نوید سندھو صاحب دا سواگت کردے، جی آیاں نوں۔ چودھری انور حسین دھنوآ، چودھری اختر حسین دھنوآ، جیہڑے اونر ہے ساڈے علی رضا والا کبڈی کلب دے، اوہناں دے بھائی چودھری انور حسین دھنوآ صاحب دا وی سواگت کردے آں۔ اوہ جھوٹا کبڈی پروموٹر جنہاں لکھاں روپیہ کبڈی تے ہمیشہ ہس کے لایا ہے، چودھری اختر حسین دھنوآ، ساڈے علی رضا والا کبڈی کلب دے مالک، اونر، اوہناں دے بھائی آئے چودھری انور حسین دھنوآ۔ کہندے نا، لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ دھنوئیاں دی جگہ دھنوئے ہی کھڑے ہونے آ نا۔ چودھری اختر حسین دھنوآ دے بھائی چودھری انور حسین دھنوآ صاحب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں کھڑے متھے کھلیاں باہاں، جی آیاں نوں۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ جناب، ساڈے بہت ہی ستکارجوگ ملک ارشد فوجی 208 والے، اوہناں ولوں 5000 دا انعام حوصلہ افزائی دا، میرے واسطے۔ بہت زیادہ شکریہ ملک ارشد فوجی صاحب، ملک عبدالسلام صاحب، ملک راشد صاحب، محبتاں دا شکریہ۔ چودھری اختر حسین دھنوآ، اوہناں دے ویر چودھری انور حسین دھنوآ صاحب دا وی سواگت، اور ساڈے بہت ہی ستکارجوگ، ساڈے پنڈ دی شان چودھری سمیع اللہ رندھاوا صاحب، نیکٹا اسلام آباد والے، اوہناں دے نال سردار عابد ڈوگر سعودی عرب والے، عاصم بھٹی صاحب، چودھری ذیشان کلو، چودھری عبدالغفور رندھاوا صاحب اور چودھری جمشید رندھاوا صاحب دا وی سواگت۔ چودھری اختر حسین دھنوآ، ساڈے اونر علی رضا والا کبڈی کلب، اوہناں دے ویر چودھری انور حسین دھنوآ صاحب دا سواگت۔ بھائی، ایتھے جیہڑے کھڑے آ نا، استاد جی، جیہڑے ایتھے ایہناں نوں پرے، جاں فیر تھلے بہہ جان، کھڑے نہ ہون فیر۔ استاد جی، بیٹھ جاؤ، مہربانی کریو ذرا۔ بہت تگڑا میچ اور چودھری ہیلو، چودھری حسیب اعظم سندھو، USA والے جناب، اوہناں ولوں اج جھوٹا 125 موٹر سائیکل دتا جانا۔ اذان والا یاد کر، عبیداللہ سمبھیڑا، 2025 کبڈی سیزن کینیڈا۔ ہاں، لو جی تاڑیاں مار دیو۔ چودھری اختر حسین دھنوآ دی کلب ولوں علی رضا والا پہلی ریڈ واسطے پجیا ہویا۔ آ دیکھ ذرا، اک کنی تے فخر کھڑا ہے۔ شانہ جٹ، دیکھ ذرا، شانہ جٹ ڈکنے دیاں کوششاں۔ پوائنٹ ہو گیا علی رضا والا، چودھری اختر حسین دھنوآ کبڈی کلب، اوہناں دے کھاتے۔ لو جی، قسم لگے جیہڑا تاڑی نہ مارے، تہاڈے اپنے پنڈ دا شیر آ گیا منڈا تیار میدان دے وچ، سلگ سپوت اس دھرتی دا، 52 ملاپور دا۔ ڈیڑھ پاں جی، پہلا نمبر ڈیڑھ، پہلا نمبر ڈیڑھ کریو ویرے، رولا نہ بنے۔ تاڑیاں مار دیو، راجہ حسنین طیب، راجہ حسنین طیب بولدا ہے دھاوا۔ آ دیکھ ذرا نوید جٹ کیالے والا، توحید والا، اور آ دیکھ ذرا نوید جٹ کیالے والے دے نال اذان والا۔ آ چودھری اختر حسین دھنوآ دی کلب دے شیر۔ آ دیکھ انٹرنیشنل، آ دیکھ ذرا پا لئی کاٹھی والے نے، آ بغل بھری لگدے زور، اور پوائنٹ جوڑدا ہے راجہ حسنین طیب ایس ویلے اپنی کلب دی خاطر، رندھاوا کبڈی کلب ملاپور۔ دیکھ دوئے پاسے ریڈر۔ چل بئی، بھرویں جیہے سریر والا بولدا ہویا دھاوا، مانی، مانی، مانی والا۔ چل وی مانی والا، چل وی مانی والا۔ آئی فخر، فخر، آئی فخر۔ دیکھ ذرا مانی والا دا فخر۔ بغلاں بھرنے دی کوشش، پیندے پٹاکے۔ پوائنٹ ہو گیا مانی والے دا، چودھری اختر حسین دھنوآ دی کلب دا پوائنٹ ہو گیا والا۔ لو جی، آ گیا منڈا جیہنوں اج چودھری حسیب اعظم سندھو ولوں 125 ملنا، تاڑی مار دیو، اویس رندھاوا۔ لو جی، چودھری اختر حسین دھنوآ کلب ولوں جیہڑا وی جپھا لاؤگا اوہدا 1000 روپیہ۔ چودھری انور حسین دھنوآ صاحب ولوں، چودھری اختر حسین دھنوآ صاحب ولوں۔ اج منڈے نے جھوٹا 125 لینا۔ چودھری حسیب اعظم سندھو صاحب USA والے، چودھری خادم حسین رندھاوے دا پت اویس رندھاوا۔ اج جیہڑا چودھری اختر حسین دھنوآ کلب دا ریڈر پوائنٹ جوڑے، اوہ وی آ جاوے۔ دھنوآ بردرز کول آ کے اپنے انعام لینے آ۔ آ دیکھ، گلریز والے نے ماریا ٹچ اور آ جا گلریز پت۔ اپنے کبڈی کلب دے اونر چودھری اختر حسین دھنوآ صاحب ولوں، چودھری انور حسین دھنوآ صاحب ولوں اپنے انعام لے لو۔ لو جی، انٹرنیشنل کھڈاری عقیل انصاری آ گیا۔ اور ریڈ پاؤن لئی کہندے عقیل انصاری کھیڈ دے میدان دے وچ بالکل تیار بر تیار اے۔ اگے ول ودھ کے ریڈ کھیڈ دے میدان دے وچ پا دتی اے کہ اوکھے روکنے طوفان، پانی، نھیریاں۔ اوکھے روکنے کھڈاری سانھاں ورگے۔ اوکھا کجھ نئیں پریت بھٹے والیا، او چاہے تاں ہلا کے بندہ جگ دھر دے، او چاہے تاں ہلا کے بندہ جگ دھر دے۔ نمبر عقیل انصاری اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ اگلی ریڈ پاؤن لئی آ کہندے گلریز بالا ودھ گیا کھیڈ دے میدان دے وچ۔ فخر رندھاوے ورگے، نال کہندے شانے جٹ ورگے، بالکل تیار بر تیار اے۔ پر نمبر کہندے بالا کبڈی کلب دے کھاتے۔ چودھری اختر حسین دھنووا صاحب، چودھری انور حسین دھنووا صاحب، اوہناں دے ریڈر دا ہو گیا۔ ایدھر آ جائیے آپاں۔ چل وی اویس اے، اویس رندھاوے نے بول دتا دھاوا۔ کہندا سادھ، سانھ، جٹ، تنے برے وگڑے، بہتے نئیں تپائی دے۔ سادھ، سانھ، جٹ، تنے برے وگڑے، بہتے نئیں تپائی دے۔ پوائنٹ ایس ویلے اویس رندھاوا جوڑدا آ، خادم حسین رندھاوے دا شیر۔ اویس آ جا، اپنا انعام لے جا کے۔ اویس رندھاوا، چودھری سمیع اللہ رندھاوا صاحب کو، چودھری ذیشان کلو صاحب، محبتاں دا شکریہ، انعام حوصلہ افزائی پجی، بہت زیادہ شکریہ چودھری ذیشان کلو جی، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ اوہ دیکھ ذرا، وقاص بسرا، مانی والا۔ آؤ وقاص بسرا تے مانی والا، ٹکر ہنڈیاں دے لاگے، بھری ہوئی بغل، لگدے ہوئے زور، پر منڈا کہندے لاہ لاہ کے ماردا اے۔ اگلی ریڈ پاؤن لئی آ کہندے تہاڈے اپنے پنڈ والا حسنین طیب اگے ول ودھ کے ریڈ کھیڈ دے میدان وچ پائی ہوئی اے۔ مورھے چار، چارے دے چارے تیار اے تے چوہاں دے وچوں دیکھاں گے ٹکر کیہدے نال ہوندی اے۔ نیتا جٹ گھیالے والا، آ کہندے کھیڈ دے میدان دے وچ اذان بالے نال ہو گئی ٹکر۔ آ کہندے بھر لیا لک۔ او تاڑیاں مارو ذرا۔ آ جپھا دیکھ ذرا، آ لکھ لکھ والا جپھا چودھری اختر حسین دھنووا دی کلب دا۔ اذان بالا، ایدھر آ جا پت۔ اذان بالا آ جا، آ جا اذان بالا، آ کے ملک ارشد صاحب کولوں اور اپنے پروموٹراں کولوں وی، جناب چودھری اختر حسین دھنووا، چودھری انور حسین دھنووا صاحب کولوں وی اپنے انعام لینے آ۔ اور ملک ارشد فوجی آپ میداناں دے لاڑے آ، اوہناں نوں پتہ سانھاں دی قدر کیویں کیتی جاندی اے۔ چودھری ذیشان کلو جی، بہت زیادہ شکریہ۔ گلریز والا آ گیا میدان دے وچ۔ گلریز والا ایس ویلے آ جا، گلریز آ کے اپنے انعام لے جا۔ چودھری اختر حسین دھنووا، چودھری انور حسین دھنووا صاحب ولوں جناب سوہنا سجیا ہویا میدان اے اور چودھری حسیب اعظم سندھو امریکہ والے، اوہناں ولوں اج جھوٹا ملنا اے۔ آ کہندے جھوٹا دتا جانا اے، جداں دانش بھرا کہندا ہوندا اے وی جیہدی ٹینکی 5000 نال فل ہوندی اے، اج اوہ دتا جانا اے۔ ریڈ کہندے عقیل انصاری دی تے ٹکر کہندے نیتا جٹ گھیالے والا، عرفان مانے دا چیلا، پر نمبر کہندے عقیل انصاری اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ اگلی ریڈ کہندے آ کہندے بالا کبڈی کلب دی ٹیم دی طرفوں پے گئی اے۔ چودھری اختر حسین دھنووا صاحب، چودھری انور حسین دھنووا صاحب، اوہناں دی کھیڈ کلب ولوں ریڈ پائی ہوئی اے تے ٹکر کہندے فخر رندھاوے دے نال ہو گئی کھیڈ دے میدان دے وچ، پر آہ منڈا کہندا بھج تریا اے، نمبر اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ اج کل ایہہ فخر رندھاوا ہر محکمہ ایہنوں سائن کرن نوں پھردا اے اور باہر دے ملکاں دے وچ کینیڈا سیزن لئی وی ایہنوں سائن کرن نوں پھردے آ۔ آہ دیکھ ذرا، اویس رندھاوے نے بولیا دھاوا، توحید والا مورھے ہویا اے اور والا کبڈی کلب والے چودھری اختر حسین دھنووا، چودھری انور حسین دھنووا صاحب ولوں مایا دے گپھے، نوٹاں دی بارش، ملک ارشد فوجی ہوناں ولوں، چودھری سمیع اللہ رندھاوا ہونی پوریاں محبتاں کردے ہوئے گراؤنڈ دے وچ ایس ویلے بولیا اے دھاوا، کھلاریاں ہوئیاں بانہاں اور دیکھ ذرا وچالے متھ کے ماریا ٹچ۔ مانی والا، آ جا وی مانی والا، چودھری اختر حسین دھنووا، چودھری انور حسین دھنووا صاحب ولوں اپنے انعام لے لیا، آ گیا، آ جا، آ جا، آ جا۔ کہندے نیں ایویں نئیں سپیکراں چ ناں بولدے، کر کے دکھائیے کچھ تاں بولدے۔ آ گیا راجہ حسنین طیب اے۔ آ جا وی کاکا، 2026 کینیڈا کبڈی سیزن لئی۔ او پت، ساریاں پروموٹراں دی تیرے تے اکھ آ۔ ہاں، کہندے ایہدے تے اکھ آ پروموٹراں دی، نوٹاں دے بیگ چکی پھردے آ۔ آیا کہندے حسنین طیب، نمبر چوٹی دا، آ سرے the number جوڑ گیا اپنی ٹیم دے کھاتے۔ طیب، ایدھر آ جی آپاں۔ طیب سٹیج۔ آ جا وی، طیب آ کے اپنا انعام لے جا۔ چودھری سمیع اللہ رندھاوا صاحب، نیکسٹ اسلام آباد والے، اور ساڈا ببر شیر چودھری بشارت رندھاوا دا فوجی عابد اے۔ فوجی عابد، ایہہ بھائی جیہڑے توں گھڑے آ نا، انملے ہیرے گھڑے ہوئے آ، آہ جیہڑیاں پالشاں ماریاں، ملک ارشد فوجی، ملک عبدالسلام اے اور ملک راشد ہوناں ولوں نوٹاں دی بارش۔ اوہ دیکھ ذرا، گلریز بالا آ چودھری اختر حسین دھنوئے دا شیر وقاص بسرا بیر گیا۔ تگڑا سٹاپر، بغل بھرنے دیاں کوششاں۔ آ گیا ای گلریز والا، پوائنٹ the کردا ہویا وادھا۔ ایس ویلے والا کبڈی کلب، چودھری اختر حسین دھنوآ صاحب، چودھری انور حسین دھنوآ دی کلب دے واسطے پوائنٹ the کر گیا وادھا۔ آؤ پوائنٹ کہندے چودھری اختر حسین دھنوآ صاحب، چودھری انور حسین دھنوآ صاحب، اوہناں دی ٹیم دے کھاتے جڑ گیا اے۔ آ ریڈ پاؤن لئی کہندے عقیل انصاری کھیڈ دے میدان دے وچ ودھیا ہویا۔ ایہہ کہندے شہزاد حنیف ڈھلوں دا چنڈیا ہویا چیلا، جیہنے اگے ول ودھ کے ریڈ پائی ہوئی اے۔ اور ڈبل ٹچ، سارا ٹبر ٹٹ ٹٹ پیندا اے۔ اج چودھری حسیب اعظم سندھو، ساڈا امریکہ والا جھوٹا کبڈی پروموٹر، کہ مل پیندا دیکھ کبڈی دا ہن ہر کوئی زور ازماؤندا اے۔ کوئی کڈھدا والے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اوہ ٹھروز نچوڑے بوری نوں۔ تے ذرا جٹ بیر گیا، جٹ بیر گیا والے دے نال۔ چل وی علی رضا والا دیکھ ذرا، ہک دے دھکے نال لئی آؤندا۔ دھنی دے بلد جنی جان اے۔ یامین والے نے ریجھاں نال پت پالیا ہویا۔ آ جا چودھری اختر حسین دھنوآ، چودھری انور حسین دھنوآ صاحب کول اپنا انعام لے جا کے۔ آہ ریڈ پاؤن لئی کہندے اویس رندھاوا ودھیا ہویا کھیڈ دے میدان دے وچ۔ ایہنوں اج کہندے جھوٹا 125 دے نال وڈے پدھر تے مان ستکار کیتا جانا اے، جیہنے نمبر اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ اویس، ایدھر آ جائیے آپاں۔ چودھری سمیع اللہ رندھاوا صاحب، اوہناں ولوں وڈے مان ستکار اے۔ شانہ جٹ جی، وارث جٹ جی، نال کہندے علی رضا صاحب جڑانوالے توں، ایہناں ولوں کہندے وڈے مان ستکار دتے جا رہے آ۔ اور ٹکر کھیڈ دے میدان دے وچ دو چوٹی دے ملاں دے وچکار۔ آہ نمبر کہندے مانی والا اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ اگلی ریڈ تے حسنین طیب آ گیا استاد جی۔ ہاں جی، چل وی حسنین اے۔ پہاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نہ انج توں جھپٹ لاویں۔ آ شیر جھپٹدا جیویں شکار اتے، شیر جھپٹیا ہویا شکار دے اتے۔ ہاں جی، مانی والا جی آیو، تسیں وی ایدھر آ کے اپنا انعام لے جاؤ دھنوآ بردرز کولوں۔ چودھری عرفان صاحب ولوں اویس تیری ہر کبڈی تے 1000 روپیہ۔ چودھری عرفان صاحب، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ ایہہ اوہ متر آ جیہڑے پلہ خرچنا جاندے آ، جیب خرچنے جاندے آ۔ چودھری حسیب اعظم سندھو ولوں اج جھوٹا 125 اے اور چودھری عرفان ولوں 10 ٹینکیاں تیل دیاں ہو جانیاں۔ ہر ریڈ تے چودھری عرفان ولوں 1000 1000، چودھری سمیع اللہ رندھاوا ہوناں ولوں۔ آ دیکھ، علی رضا نے پولا جیہا ٹچ ماریا اور پوائنٹ کہندے جی جعفرین دا ہو گیا۔ پوائنٹ ہو گیا وقاص بسرے دا۔ جناب ملک ارشد فوجی صاحب، ملک عبدالسلام صاحب، ملک راشد صاحب، جناب چودھری سمیع اللہ رندھاوا۔ ریویو لینا، ریویو فیر لینے آ۔ جناب، بہت زیادہ محبتاں چودھری سمیع اللہ رندھاوا، اس پنڈ دی اوہ چدھرا سر کڈوانا نیکٹا اسلام آباد والے چودھری سمیع اللہ رندھاوا صاحب اور چودھری عرفان صاحب، تہاڈیاں محبتاں دا وی بہت زیادہ شکریہ۔ جناب چودھری ذیشان کلو صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ اور ساڈے چودھری شانہ جٹ جی، وشیش طور تے بہت تہاڈا شکریہ۔ چودھری بلال نمبردار صاحب ولوں وی اویس بھلوان نوں ہر ریڈ تے 1000 روپیہ۔ چودھری بلال نمبردار جی، نمبردار جی شکریہ۔ ایہہ چودھری عرفان صاحب، بہت زیادہ شکریہ تہاڈیاں محبتاں دا، حوصلہ افزائی۔ چودھری بلال نمبردار صاحب، بہت بہت محبتاں دا شکریہ۔ ایہہ کہندے نا، فوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، فوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، پارس بانہاں وچ ہونا ڈِل چاہیدا، تاں اوکھا کم ہوندا چدھرا کرنی، جیب نہیں، ایہدے لئی تاں دل چاہیدا۔ چودھری بلال نمبردار صاحب، جناب چودھری عرفان صاحب، چودھری سمیع اللہ رندھاوا صاحب، بہت زیادہ شکریہ۔ جناب، the one and only, لکھاں وچوں اک، چودھری اختر حسین دھنوآ، چودھری انور حسین دھنوآ۔ آ ویرے، پاکستان چ دھنوآ صاحب کوئی وی میچ ہووے یا باہر ہووے، ساڈا ایہدے نال پکی جڑت ہوندی اے۔ چودھری اختر حسین دھنوآ صاحب، ساڈے نال اچیچا پیار کرن والے، چودھری یامین والا صاحب دیاں محبتاں، چودھری اختر حسین دھنوآ صاحب دیاں محبتاں، جیویں اج ساڈے وڈے کبڈی پروموٹر چودھری حسیب اعظم سندھو صاحب ولوں ہونڈا 125 اویس نوں دتا جانا اور چودھری بلال لمبردار صاحب ولوں ہر ریڈ تے اویس نوں 1000 روپیہ، چودھری عرفان صاحب ولوں وی ہر ریڈ تے 1000 روپیہ۔ چودھری سمیع اللہ رندھاوا صاحب، ساڈے ملاں پور دی وڈی پگ، رندھاویاں دے سلگ سپوت اے جناب، سرا کرایا ہویا پروموٹراں نے۔ اور چودھری فہد رندھاوا، پنجاب پولیس، اویس تیری ہر ریڈ تے 1000 روپیہ۔ پنجاب پولیس وی روپئیے خرچن ڈئی اے، ایویں نہ سمجھیو۔ چودھری فہد رندھاوا، پنجاب پولیس، اوہناں ولوں وی ہر ریڈ تے 1000 روپیہ۔ چودھری فہد رندھاوا جی، اچیچے طور شکریہ۔ پوائنٹ ہویا جی، ایدھر ہویا جی۔ چودھری یامین والا صاحب، اج تاں بھائی تہاڈے پروموٹر آئے کھڑے آ، جھوٹا کبڈی پروموٹر، وڈا ناں چودھری اختر حسین توں عقیل انصاری، انٹرنیشنل کبڈی کھڈاری، حاجی شہزاد حنیف ڈھلوں دا شاگرد اے۔ پچھلے سال چھانا جٹ جی کینیڈا، پہلے اک میچ توں بعد، بعد چ منڈے نے سرا کرا تا اوتھے، سواد لیان تا۔ پہلے میچ تھوڑا سنگدا سنگدا رہیا، کیونکہ گھاہ تے کھیڈنا اوتھے ماحول دی وجہ توں وی، اور فیر عقیل انصاری نے اوتھے سرا کرایا۔ چل وی مانی ول آ گیا، جنے وی پوائنٹ جوڑنا، چودھری انور حسین دھنوا، چودھری اختر حسین دھنوا صاحب ولوں انعاماں دی بارش اے۔ اودھروں چودھری بلال نمبردار صاحب، چودھری فہد رندھاوا پنجاب پولیس، چودھری عرفان صاحب، چودھری سمیع اللہ رندھاوا صاحب۔ آ دیکھ ذرا، مانی آ جا، آ دھنوئیاں کول آ کے اپنا نام سدھا ای لے جانا۔ عقیل انصاری ساڈی جان اے، شان اے، نویں نسل دے وچوں سپر سٹار کھڈاری، چھ چک دی دھرتی جناب۔ اور چودھری سمیع اللہ رندھاوا صاحب ولوں۔ آ دیکھ ذرا، ایس ویلے گراؤنڈ وچ راجہ حسنین طیب، بھا جی ظہیر باہل the favourite کھڈاری، چودھری ظہیر باہل، کینیکس بلڈنگ سپلائز، چلی بیک، BC Canada والے، اور حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز، کیلگری کینیڈا والے۔ آ دیکھ ذرا، آ گیا گلریز والا ایس ویلے میدان دے وچ کہ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ، توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ لے وی تگڑی ٹکر ہو گئی اے۔ اک پاسے فخر رندھاوا، دوئے پاسے گلریز والا، جٹاں دے پت، تاڑیاں مار دے ذرا۔ فخر ایدھر آ، ملک ارشد فوجی ہوناں کولوں۔ آ جا فخر، اک منٹ۔ فخر، اپنے ویلے دا سٹار بیٹھا اے ویرے، ایہنوں پتا کبڈی کی ہوندی اے۔ اور نوٹاں ولوں وی بارشاں۔ میرے لئی اک واری فیر 5000 روپیہ۔ وقاص بسرا، تیرے دو جپھیاں تے وی انعام چھانے جٹ ولوں، نیدے والے۔ آ گیا ای شیر، آ گیا ای خادم حسین رندھاوے دا پت۔ ملک ارشد فوجی ہوناں کولوں اپنا انعام لینا آ کے۔ چھانے بھائی پچھے آیو تھوڑے۔ نوید جٹکے والے تے وی چھانے جٹ ولوں انعام اے۔ اذان دے احترام۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ اویس بھائی اپنا انعام اے۔ چودھری بلال نمبردار صاحب، چودھری فہد رندھاوا پنجاب پولیس، چودھری عرفان اے۔ تیرے تے پروموٹر ای بڑے جھوٹے بیٹھے، آ جا۔ پنجاب پولیس کول پیسے کڈھاؤنا، ایہہ ویرے ہر بندے دا کم تھوڑی۔ آ جا اویس، آ جا، آ جا، آ جا۔ اج ہالے 7 منٹ اذان چ پئے، میں پتا ساجھرے ای کوئی دین ڈیا اذان۔ چل وی، راجہ حسنین طیب، نیتے تیرے دو جپھیاں تے وی انعام لگا چودھری چھانے جٹ ہوناں ولوں۔ آ چل یارا، آ چودھری اختر حسین دھنوئے دے شیر چار کھڑے آ۔ آ دیکھدے آں اذان والا، آ پھیر گیا ای منڈا، آ جٹ دی گراری اڑ گئی آ، اڑ گئی جٹ دی گراری، اڑ گئی، اڑ گئی گراری جٹ دی۔ آ دیکھ ذرا، لگدے زور جھوٹیاں دے، دیکھ ذرا۔ اور پوائنٹ حسنین طیب، آ جا، حسنین طیب ایدھر آ۔ چودھری سمیع اللہ رندھاوا۔ ہاں جی، حسنین آ کے چودھری سمیع اللہ رندھاوا نیکسٹ۔ اوہ ایس پنڈ چ جدوں وی میچ ہونا، چودھری سمیع اللہ رندھاوے دے بہتے پیسے لگنے ہوندے۔ آ جا، آ جا، آ جا۔ باقیاں متراں کول وی، ساڈے سارے سٹیج تے بیٹھے پردھاناں ولوں راجہ حسنین طیب دا۔ پوائنٹ 15-15 برابر اے۔ تے ویرے تاڑی تسیں سارے مار دیو، 15-15 برابر۔ ایہنوں کہندے کبڈی۔ طیب نوں جیہڑا ڈکو، اوہنوں وی 1000 روپیہ۔ چودھری سمیع اللہ رندھاوا صاحب نیکٹا اسلام آباد والے۔ چودھری ذیشان کلو صاحب، بہت زیادہ شکریہ محبتاں دا۔ چودھری عرفان صاحب، تہاڈیاں محبتاں دا وی بہت زیادہ شکریہ۔ چودھری بلال نمبردار صاحب، چودھری فہد رندھاوا پنجاب پولیس، چودھری انور حسین دھنوآ صاحب، چودھری اختر حسین دھنوآ۔ ہاں جی، ایتھے ہنے کرا دینے۔ لے آؤ جی، 125 ایتھے لے کے آؤ، ایتھے لے کے آؤ 125۔ آؤ جی، ایتھے مان سنمان ہونا۔ 125 لے کے آؤ جی۔ ساڈا اوہ ویرا جیہنے ہمیشہ کبڈی واسطے جنے وی پیسیاں دی لوڑ ہوئی اے، ہمیشہ اوہناں کہیا وی اسیں حاضر آں۔ جناب چودھری حسیب اعظم سندھو، USA۔ Chaudhry سفیان گل کتھے؟ 54 ڈھوٹیاں۔ کتھے رہ گیا چودھری؟ بھائی سارے نوٹ کر لو۔ عمران کاکا شہید، میموریل کبڈی کپ، جیہڑا ہر سال سٹھیالے ہوندا۔ آصف بندیشہ، سونی رندھاوے ہونی، سفیان رندھاوے ہونی، مرتضیٰ بائی ہونی اور ارشد سوہنے ہونی، ایہہ سارے رل کے جیہڑا کپ کراؤندے، عمران کاکا شہید میموریل کبڈی کپ۔ پرسوں ملدے آں سٹھیالے اور 26 تریک نوں والیاں دے اٹھ چک پنج گرائیں وڈا ای کپ اے۔ چودھری سفیان گل ہوناں نے اک کلب بنایا، جیہڑا والا کبڈی کلب اے، اور اک ہاؤس آف ٹائر شیرِ پنجاب استاد غلام عباس بٹ ہوناں دا کلب۔ سو 26 نوں ملدے آں استاد خالد والے ہوناں دے، جناب چودھری ساجد والا، طارق والا، چودھری سفیان گل، 54 ڈھوٹیاں اور چودھری ظہیر والے ہوناں دا میچ۔ سارے بائی دلاں دیاں ڈائریاں تے نوٹ۔ آؤ جی حضور آؤ۔ آؤ جی بانٹو۔ ہور ویرے کیہنوں سدنا؟ چودھری سفیان گل صاحب، چودھری خادم حسین آ جاؤ، چودھری خادم حسین صاحب آ جاؤ۔ چودھری سمیع اللہ رندھاوا، کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں۔ چودھری خادم حسین رندھاوا صاحب آ جاؤ، تسیں وی آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، ہور کیہنے آؤنا نال؟ بسم اللہ، آؤ جی۔ چودھری اختر حسین دھنوال صاحب، چودھری انور حسین دھنوال صاحب، چودھری بلال لمبڑدار صاحب، چودھری عرفان صاحب، چودھری فہد رندھاوا پنجاب پولیس۔ آؤ یار، ساریاں چدھراواں۔ چودھری سمیع اللہ رندھاوا صاحب، مان ہن۔ چودھری جھانا جٹ آ یار، تیرے بنا بھی کی اے، تیرے بنا بھی کیا جینا، او ساتھی رے۔ جناب چودھری بشارت رندھاوا نہیں گراؤنڈ چ آئے ہلے۔ ہٹی پا لئی جٹ نے، جٹ دی ہٹی توں ای نہیں جان چھٹدی۔ اللہ کرے بند ہو جاوے ہٹی، گراؤنڈ چ آوے دوبارہ۔ کرتی بند؟ ویکھ لا، میں بددعا دتی تے پہلے ای بند ہو گئی۔ ہاں جی۔ جناب چودھری حسیب اعظم سندھو، USA والے سندھو صاحب، بہت زیادہ شکریہ سندھو صاحب، رب سوہنا تہانوں چڑھدی کلا چ رکھے۔ جیویں تسیں ساڈے اس کھڈاری دا، اس سپر سٹار منڈے دا مان سنمان کیتا، رب سوہنا تہانوں چڑھدی کلا چ رکھے۔ اور ساڈے پروموٹراں دے سلسلے، فوجی عابد صاحب تہانوں ودھائیاں، اور چودھری بشارت رندھاوے نوں ودھائیاں، اور ملاں پور دے سارے متراں نوں ودھائیاں۔ اج اویس رندھاوے دا، چودھری خادم حسین رندھاوے دے پت دا مان سنمان چودھری حسیب اعظم سندھو صاحب USA والے اوہناں ولوں۔ چودھری بشارت رندھاوا صاحب اج گراؤنڈ چ آئے نہیں ہلے ویسے۔ عبدالرحمان وی نہیں نظر آؤن ڈیا۔ دوویں پے پت لگدا۔ جٹاں دے پت جے تسیں، تہانوں کھتریاں والا کم ہونا ای نہیں تہاڈے کولوں۔ دکان بند کرو، چھڈ پراں۔ ملک ارشد فوجی صاحب آؤ، ملک صاحب آؤ نا۔ ملک عبدالسلام، ملک ارشد فوجی، ملک راشد۔ ہاں جی، موٹر سائیکل دے لو نا اپنے سوہنے ہتھاں نال اپنے پت نوں۔ چلو بئی میچ سٹارٹ کر لو، 15-15 دا مقابلہ۔ ہاں، کی ہویا پگ بنھ لئی سوہنی، سوٹ بوٹ ودھیا جے پا لئے، کی ہویا جے ہونڈا لے کے پنڈ دے وی دو گیڑے لا لئے۔ ہاں جی، ملک محمد حسن صاحب ریڈی ہو جاؤ۔ 15-15 دا میچ، مقابلہ برابر اے۔ دیکھدے کون جیتو ہوندا، والا کبڈی کلب ہوندا جیتو یا فیر اج رندھاوا کبڈی کلب جیتو ہوندا۔ 15-15 نال فاروق میچ پورا پھسیا ہویا۔ میچ 15-15 پوائنٹ برابر ای اے۔ تے ہن کہندے جھوٹا 125 دتا جا رہیا اے جناب چودھری حسیب اعظم سندھو صاحب، اوہناں ولوں کہندا وڈا مان ستکار کیتا گیا اے۔ ایہہ اویس رندھاوا 52 ملاں پور والا، ایہدا کہندے جھوٹے 125 دے نال وڈا مان ستکار کیتا گیا اے۔ میچ 15-15 پوائنٹ برابر اے۔ جیہنوں جیہنوں کبڈی دا سواد آ رہیا، اک واری تاڑیاں مار دئیے میرے پنجابی ویریو۔ 15، ادھے پوائنٹ the فرق اے، ادھا پوائنٹ، ادھا پوائنٹ۔ کہندے چودھری اختر حسین دھنووا صاحب، چودھری انور حسین دھنووا صاحب، اوہناں دی ٹیم دا ادھا پوائنٹ اتے اے، ادھے پوائنٹ the فرق اے۔ ہاں جی، دھنووا صاحب ولوں اپنے کنے چینل آ؟ دو آ۔ دوناں لئی دھنووا صاحب ولوں انعام آؤ گا۔ ساڈے چودھری انور حسین دھنووا صاحب ولوں ننکانہ صاحب واسطے وی اور کھیڈ کبڈی واسطے وی۔ سپورٹس نواں لاہور، سوری، سوری، سپورٹس نواں لاہور اور کھیڈ کبڈی دوناں چینلاں واسطے چودھری انور حسین دھنووا، چودھری اختر حسین دھنووا صاحب ولوں انعام پجدا ہنے۔ باؤ جٹیانہ، قائم ہو جا، تیرے فخر دی اج کل چڑھائی اے۔ کاشف سندھو دا شملہ اچا، رب سوہنا بری نظر توں بچاوے۔ اذان دے احترام چ مائیک بند۔ ہیلو۔ جناب چوہدری حسیب اعظم سندھو، USA، جھوٹا کبڈی پروموٹر، لائیو ایس ویلے امریکہ توں۔ جناب اویس، تیری ہر ریڈ تے چوہدری حسیب اعظم سندھو صاحب ولوں 1000-1000 روپیہ اور میرے لئی 20,000 روپیہ میرے لئی وی۔ بہت زیادہ شکریہ چوہدری حسیب اعظم سندھو USA والے، جنہاں ولوں اج جھوٹا 125۔ اور اویس، جتھے جتھے چوہدری بلال نمبردار صاحب، چوہدری فہد رندھاوا، پنجاب پولیس، چوہدری عرفان صاحب ولوں اور اج پت تیرے جھوٹے کبڈی پروموٹر ولوں وی تیری ہر ریڈ تے چوہدری حسیب اعظم سندھو صاحب ولوں نوٹاں دی بارش اے۔ چل بئی راجہ حسنین طیب آف ملاں پور، بولدا ہویا دھاوا۔ آہ ریڈ کھیڈ دے میدان وچ حسنین طیب نے۔ ٹکر کہندے اذان مالے دے نال ہو گئی وجدے ہوئے۔ عین کہندے دھولا دھپے، پر نمبر حسنین طیب۔ عین کہندے چار چفیرے گونج گیا اے۔ آہ ریڈ کھیڈ دے میدان وچ کہندے مانی باہلے نے پا دتی کھیڈ دے میدان وچ۔ آصف رندھاوا جی، اوہناں ولوں کہندے شانے جٹ دے ہر جپھے تے 1-1000 دتا جانا اے۔ آیا کہندے فخر رندھاوا، رندھاوا تے باہلا، باہلا واٹاں وڈھدا تریا جاندا اے۔ آ جا مانی والا، آ جا۔ چوہدری اختر حسین دھنوا صاحب کول اپنا انعام لے لے۔ ساڈے چوہدری حسیب اعظم سندھو صاحب لائیو نظارے لیندے ہوئے امریکہ توں، اوہناں واسطے اچیچے طور تے کہ ددھ پیتا انکھیں ماواں دا، کدے نہیں غداری کیتی، بھاویں دکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جیداری کیتی، کدے گھاٹے وادھے سوچے ای نہیں، گل جو اک واری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ چوہدری حسیب اعظم سندھو USA والے جناب، وڈے انعام ستکار۔ حسنین طیب یار، تہاڈے اپنے پنڈ دی چندرا۔ چوہدری سمیع اللہ رندھاوا نیکٹا اسلام آباد والے۔ حسنین طیب، آ کے لے جا چوہدری صاحب کول اپنا انعام لے جا۔ اور چوہدری سمیع اللہ رندھاوا صاحب محبتاں کردے ہوئے اور ساڈا سندھواں دا شیر پت امریکہ چ بیٹھا ہویا، پریتاں سانجھیاں۔ آہ دیکھ ذرا، پکڑ بنا لئی بغل بھری، رکھ لیا تھلے، کہ اکھ لڑ جائے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل جا۔ فخر رندھاوا ادھر آ، ملک محمد حسن ہوناں کولوں آ کے اپنا انعام لے کے جا۔ آ جا، آ جا۔ فخر، آ کے اپنا انعام لے جا۔ فخر رندھاوا، اپنا انعام لے جا یار، ملک محمد حسن ہوناں کولے۔ احمد رندھاوا اور بلال رندھاوا لمبڑدار، سوہنے پت لمبڑاں دے۔ جناب، ست بسم اللہ۔ اویس بھلوان، تیرے ہر پوائنٹ تے چوہدری احمد رندھاوا لمبڑدار، چوہدری بلال رندھاوا لمبڑدار، چوہدری فہد رندھاوا، پنجاب پولیس۔ کہ ایویں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا۔ لمبڑدار صاحب، آ توحید آ جا، توں تاں آ جا۔ دھنوئے تاں بیٹھے ہوئے آ ویرے، دھنوئے MCB توں سدھے ای آئے آ، روپئیے نہیں مکدے، ٹینشن نہ لے۔ ابو سفیان رندھاوا دے کھڑ گیا، کھڑ گیا، کھڑ گیا، اڑ گیا۔ چوہدری احمد رندھاوا اور لمبڑدار صاحب چوہدری بلال رندھاوا صاحب، بہت زیادہ شکریہ۔ کہ ایویں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا۔ ہیلو ہائے ہو جائے، بہتا سر نہیں چڑھائی دا، تاں وچ وچالے والا کم پارس کری دا نہیں۔ گل نال لائی دا یا گل پے جائی دا۔ رندھاویاں دا، لمبڑداراں دا، چوہدری احمد رندھاوا لمبڑدار، چوہدری بلال رندھاوا لمبڑدار جی، شکریہ۔ آہ دیکھو سانھاں دے بھیڑ، پیندے پٹاکے، اک پاسے دھکڑ ریڈر اے، دوئے پاسے چیڑا جاپھی۔ حسنین طیب ادھر آ، حسنین طیب ادھر آ، چوہدری سمیع اللہ رندھاوا ہوناں کول۔ لالا ماجد ڈھلوں، کھیڈ کبڈی دے اونر، آہ بارڈر تے وسدا شیر اے۔ لالا ماجد ڈھلوں ہوناں ولوں میرے لئی 5000 روپیہ۔ محبتاں دا شکریہ لالا ماجد ڈھلوں جی، ڈٹ لو ذرا۔ آ گیا وقاص بصرہ، بصرہ پیریا ہویا۔ آ دیکھ جا، آ گیا۔ مانی والے آ جا، آ کے اپنا انعام لے جا۔ آؤ کہندے مانی والا جی آ جائیے، آپاں ادھر انعام لے جائیے۔ چوہدری اختر حسین دھنووا صاحب، چوہدری انور حسین دھنووا صاحب، شانہ جٹ جی، وارث جٹ جی، علی رضا صاحب جڑانوالے توں، نال کہندے چوہدری سمیع اللہ رندھاوا صاحب، جنہاں ولوں وڈے مان ستکار کیتے جا رہے آ، اور ذیشان کلو صاحب، اوہناں ولوں کہندے 1000 دے وڈے مان ستکار آئے آ۔ اور نمبر آ جا عقیل انصاری، اپنا انعام لے جا۔ 24 نوں ویرے عمران کاکا شہید میموریل کبڈی کپ 50-60 والے۔ آصف بندیشہ، سونی رندھاوا، سفیان رندھاوا، مرتضیٰ بائی، ارشد سوہنا اور چھانا جٹ۔ یاراں دے یارا، اوہ دیکھ ذرا۔ چھانا جٹ جی، پرسوں تیاری کھچ کے آؤنا پورا اوتھے۔ 50-60 والے پورا ٹھٹھ لواں گے۔ اور ریڈ کھیڈ دے میدان دے وچ آیا کہندے اویس بسرا، اویس رندھاوا، جیہدی پئی او ریڈ کھیڈ دے میدان دے وچ۔ اگے ول ودھ کے پورے چار، چارے دے چارے تیار اے تے چاراں دے وچوں آہ کہندے کنی والے نے پٹھی پائی اے کہندے نیدا جٹ، پر نمبر کہندے اویس رندھاوا۔ آ جا رندھاوا، آہ تیرے پنڈ دے نمبردار اے۔ آہ دیکھ ذرا چودھری بلال، نمبردار رندھاوا صاحب، چودھری احمد، نمبردار رندھاوا، اوہناں کولوں آ کے چودھری عرفان ہوناں کولے، چودھری سمیع اللہ رندھاوا صاحب کول آ کے اپنے انعام لینے۔ تے ذرا جٹ ویریا، جٹ ویریا، دیکھ یامین والے دا شیر، یامین والے دا شیر۔ آہ چودھری اختر حسین دھنوئے دا ببر شیر۔ آ جا گلریز، آ کے اپنے انعام لے جا۔ آ جا، جا 26 نوں 8 چک 5 گرائیں۔ چودھری طارق والا کنڈیاں مچھاں، چودھری ساجد والا سب انسپکٹر پنجاب پولیس، بابا خالد والا، چودھری سفیان گل 54 ڈھوٹیاں۔ آہ تگڑا کپ 26 نوں ہون جا رہیا، 8 چک 5 گرائیں۔ حسنین طیب دا دھاوا۔ آہ کہندے ریڈ حسنین طیب دی پئی ہوئی اے تے 24 تاریخ نوں کہندے عاصم بندیشے اوہناں ولوں وی کھلے سدے دتے جا رہے آ۔ سونی رندھاوا، احسان بٹر تے ارشد سوہنا صاحب، اوہناں ولوں وی کہندے کھلے سدے دتے جا رہے آ وڈے کبڈی کپ دے۔ آپاں سارے ہم ہما کے پجیے۔ 24 اپریل 50 سٹیالے دے وچ وڈا اکٹھ لگن جا رہیا اے۔ آہ نمبر ریڈر دا۔ مانی والا آ جا، چودھری اختر حسین دھنوآ کولوں اپنا انعام لے جا۔ میرا بھائی چودھری حامد سنگھیڑا بھولے وال اے، اور سیٹھ بلال اے، 52 ملاں پور۔ میرے چھوٹے ویر پجے اے، چودھری حامد سنگھیڑا بھولے وال اے، سیٹھ بلال اے، 52 ملاں پور۔ دیکھیو سیٹھ جی ذرا، آہ دیکھو ویر گیا، اذان والا، چودھری اختر حسین دھنوئے دا شیر، 2000 دا جپھا، دو دا، تن دا، او جپھیا تیرا مل میں لاؤں پت۔ دیکھ ذرا، آہ دیکھ ذرا، اذان والے نے کرتے ای چکے جام۔ ایدھر آ۔ کہ ساڈی مڈھ توں فطرت ہار دی اے، رہی ونجھ برابر گڈن دی۔ ساڈی رب نے ڈیوٹی لائی اے، آہ دھوناں چوں کیلے کڈھن دی۔ ایدھر آ جی، آپاں نام لے لئیے، چودھری اختر حسین دھنوآ صاحب، چودھری انور حسین دھنوآ صاحب، 2000 دا جپھا اور ریڈ کھیڈ دے میدان وچ اگے ول ودھ کے پئی ہوئی اے تے ٹکر آہ کہندے ابو سفیان رندھاوے دے نال۔ کھیڈ دے میدان وچ لگدے ہوئے زور، اور کہندے بھریاں ہوئیاں بغلاں، ہندیاں دے لاگے ٹکر، پر نمبر ریڈر دا ہو گیا۔ ہاں، نمبر ریڈر دا۔ آہ چودھری اختر حسین دھنوآ، اوہ 1.25 لکھ تے کلا ای بھاری ہوندا اے۔ چودھری اختر حسین دھنوآ، چودھری انور حسین دھنوآ جی، والا کبڈی کلب والے، باہر جی وچ چنڑ والے۔ او آئے رندھاویاں دا سوہنا پت، چودھری حسیب اعظم اے سندھو، سوہنا پت سندھواں دا، جھوٹا کبڈی پروموٹر۔ آہ جیہنے سرا ای کرایا، ہمیشہ کوکے ای جڑے آ، بلے بلے کرائی اے، دھن دھن کرائی۔ چودھری حسیب اعظم سندھو، USA والا، امریکہ والا شیر۔ اویس رندھاوا، چودھری فہد رندھاوا، پنجاب پولیس، چودھری احمد رندھاوا لمبڑدار، چودھری بلال رندھاوا لمبڑدار۔ او یار، اینے رندھاوے تیرے لئی پیسے لے کے کھڑے آ۔ ایدھر آؤ، دیکھ ذرا، دسیں فاروق ذرا۔ ایہہ بسرا آ کہندے 51 سجادہ والا، آہ کہندے جپھا ٹاپ the, آہ منڈا کہندے ڈھاہ کے ہک تے بہہ گیا۔ بسرا ایدھر آ جی، شانہ جٹ جی، اوہناں کولے آپاں آ کے انعام لے لئیے۔ ایہہ کہندے بسرا 51 سجادہ والا جپھا ٹاپ the لا گیا۔ اور چودھری عمران باٹھ جی، ویلکم، جی آیاں نوں۔ اور ٹاپ the جپھا لایا کہندے وقاص بسرے نے۔ آہ شانہ جٹ جی اور چودھری سمیع اللہ رندھاوا صاحب، اوہناں ولوں کہندے وڈے مان ستکار کیتے جا رہے آ۔ لالا ماجد ڈھلوں، کنگ آف پڈھانہ۔ لئی بھئی، اج دے میچ دے وچ جیویں اج اویس رندھاوے نوں موٹر سائیکل مل رہی اے، چودھری سمیع اللہ رندھاوا، نیکٹا اسلام آباد، چودھری فیاض رندھاوا، چودھری اسد رندھاوا ملائیشیا والے، حسنین طیب، تیرے لئی ہونڈا سٹی 70 دا اعلان ہو گیا۔ تاڑیاں مار دیو ذرا۔ اور چودھری سمیع اللہ رندھاوا، چودھری فیاض، چودھری اسد رندھاوا صاحب، تہاڈے واسطے کہ رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں، تے 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا۔ پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ ہاں جی، بسرا جپھا لا 2000۔ ہاں جی، 2000۔ آ جا بسرا آ کے، چودھری سمیع اللہ رندھاوا ہوراں کولے آ کے اپنا 2000 لے جا کے۔ ساڈے سٹیج تے تیرے ولوں 2000 اے۔ آؤ آ گیا میدان دے وچ علی رضا والا۔ آؤ علی رضا والے دی پئی ہن ریڈ کھیڈ دے میدان دے وچ۔ ایدھر ذیشان کلو صاحب پجے ہوئے آ، دلوں دھنواد آ۔ بسرا بیر گیا، بیر گیا، بیر گیا، بسرا بیر گیا کہ وچ پڑاں دے پین پٹاکے، کن گونجدے تھپڑیاں نال، کیرم بورڈ کھیڈدے ینگے، مرد کھیڈدے خطریاں نال۔ آ کہندے بسرا جپھا چوٹی دا۔ آ جا بسرا، سمیع اللہ رندھاوا صاحب، آ جا ایدھر۔ صابر چوٹی دیاں چدھراواں ساڈے ملاں پور دیاں بیٹھیاں، سٹیج تے آ کے اپنے انعام لے جا ساریاں کولے۔ راجہ حسنین طیب، چودھری حسن رندھاوا ملائیشیا والے، چودھری سمیع اللہ رندھاوا نیکٹا اسلام آباد، چودھری فیاض رندھاوا صاحب ولوں ہونڈا CD 70 ملنا اے حسنین طیب نوں۔ ہونڈا CD، آہ دیکھ ذرا، اذان والا، اختر دھنوئے دا شیر، آ گیا ای بیر، اختر دھنوئے دا شیر، او پڑ وچ گیا ای بیر۔ حسنین طیب آ جا، حسنین طیب ایدھر آ جا، اپنے انعام لے کے جا سٹیج توں آ کے۔ وجدے سی چیکاں دے للکارے۔ او ملک محمد حسن ہوراں لوکوں وی آ کے اپنے انعام لے کے جانے آ۔ ملک محمد حسن، ملک ارشد فوجی، ملک راشد، ملک عبدالسلام ہوراں کولے وی۔ آ مانی والا چل ذرا، مانی والا دیکھ ذرا، فخر رندھاوا، رندھاویاں دا پت، رندھاویاں دے چک وچ آئے۔ لک دوالے باہاں، اوکھیاں کرتیاں ساہاں، لک دوالے باہاں، اوکھیاں کرتیاں ساہاں۔ فخر رندھاوا سرے سرے دے جپھے کردا ہویا۔ آؤ کہندے فخر رندھاوے نے جپھا چوٹی دا لایا آ۔ فخر ایدھر آ، اتنے رندھاوے بیٹھے آ اوئے۔ او فخر، او دیکھ کنے رندھاوے کھڑے آ، نال ملک محمد حسن وی کھڑا اے۔ آ جا، آ جا میرا پت، آ کے سب نوں مل آ کے میرا پت۔ فخر رندھاوا جی، آ کے آپاں انعام لے لئیے۔ اور چودھری ذیشان کلو صاحب، جنہاں ولوں کہندے وڈے مان ستکار کیتے گئے آ۔ چودھری ذیشان کلو صاحب، کہ کلا ناں نہیں چلنا، تیرے چلنے سکے آ۔ چودھری ذیشان کلو دا مقابلہ دس مینوں کتھے آ؟ آؤ جپھا چوٹی دا، آؤ سرے دا لگدا ہویا کھیڈ دے میدان دے وچ۔ نمبر دا وادھا، چودھری اختر حسین دھنووا صاحب۔ جناب اویس رندھاوے نال پورا پیار کردے ہوئے چودھری احمد رندھاوا نمبردار صاحب، پوریاں محبتاں کردے ہوئے چودھری احمد رندھاوا نمبردار صاحب، تہاڈے واسطے کہ جیہڑی راہ وچ دھوکا دے جائے، گڈی نہیں اوہ گڈا ہوندا، کلیشی بندے دا تاں گھر دے اندر باہر پھڈا ہوندا۔ تے قداں یا فیر عمراں دیکھ کے پارس وڈ تاں چھوٹ نہ منیں، وڈا اوہی ہوندا جیہڑا کماں نال وڈا ہوندا، کماں دے نال وڈا ہوندا۔ جیویں چودھری احمد رندھاوا لمبڑدار، کم بولدے آ لمبڑدار دے، کم بولدے آ۔ ہاں جی، میدان دے وچ ایس ویلے اک واری فیر آہ ریڈ کہندے عثمان کلو نے اگے ول ودھ کے کھیڈ دے میدان دے وچ پا دتی اے کہ ایتھے ہن سلاماں جرتاں نوں، کوئی قدر نہ پیندی چم دی اے۔ ایہہ دھرت ساڈے پنجاب دی، بندے ات کراؤنے جم دی اے۔ ہالے تاں دبے نہیں، کوشش تاں چلدی دبن دی۔ ساڈی رب نے ڈیوٹی لائی آ، دھوناں چوں کیلے کڈھن دی۔ آؤ ساڈی رب نے ڈیوٹی لائی آ۔ آؤ جی، جپھا لگ گیا۔ نمبر جاپھیاں دا نمبر کہندے توحید والے نے اپنی ٹیم دے کھاتے چوٹی دا نمبر جوڑیا۔ توحید آ جا، آ جا توحید۔ چودھری اختر حسین دھنووا صاحب ولوں انعاماں دی بارش۔ کہندے نا، نیتوں صاف ہوئیے، رب سارے راہ کھولدا، ماپیاں دی سیس ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تاں کل کل بولنے نال جھوٹ سچ بندا نہیں، گلاں نالوں پارس تہاڈا کم اچا بولدا۔ چودھری اختر حسین دھنوئے دے کم بولدے آ ویرے، کم بولدے چودھری اختر حسین دھنووا صاحب دے۔ 30.5 30، اوئے ہوئے، 30.5 کیہدے آ؟ باہر چنن کے ادھے پوائنٹ توں جت گئی آ، تاڑیاں۔ ایہنوں کہندے ای او کبڈی۔ ادھے نمبر توں ٹیم کہندے باڑ چنن کے جت گئی اے اور 24 تاریخ نوں کھلے سدے دتے جا رہے آ۔ جاوید باٹھ جی، آصف بندیشہ صاحب، سونی رندھاوا، احسان بٹر تے ارشد سوہنا جی، اوہناں ولوں کھلے سدے دتے جا رہے آ۔ 24 اپریل نوں عین کہندے وڈا اکٹھ لگن جا رہیا اے 50 سٹیالے دے وچ، جتھے ساڈے وڈے بھرا شانہ جٹ جی تے نال کہندے وارث رندھاوے ہونی وی پج رہے آ۔ اور جیہڑے کپ the budget Chaudhry Ghulam Haider Randhawa صاحب، 57 وڈے کے والے، آلے اوہ چک رہے آ۔ 50 سٹے آلے دے وڈے کپ the budget Chaudhry غلام حیدر رندھاوا صاحب اوہناں ولوں چکیا جا رہیا اے۔ جناب چودھری یامین والا صاحب۔